تہاڈے ورگے سرپنچ تے نا پنچایت چوں سیانی جیہی مائی اٹھ کے تھکے، میں تیرا بیٹا ہاں۔ تہاڈا کھیوڑا توں نمک آؤن ڈیا وا۔ ایہہ لک لاؤ ذرا۔ میں ذمہ داری دینا واں، جٹ پورا بھائی اے۔ پورا، پورا۔ نہیں بھا جی، میں پورا بھائی نہیں، میں ایہہ ریٹ والی ہلکا زنانہ ہو گیا۔ نہیں، نہیں، نہیں۔ ہاں، میں دینی، میں دینی نا، بس چولاں ماری جا۔ گڈی دے دتی رب نے تینوں، گڈی۔ کھول یار توں گڈی یار، فیر اوہی چولاں ماری نے، گڈی دے دتی، گڈی دے۔ بہہ تے سہی مٹھے۔ ہاں جی مٹھا جی، نہیں ویچنی فیر؟ کالو، تیری آ میری جان دیا ٹوٹیا، جان حاضر آ تیرے توں پتر اوئے۔ لا لا، لا لا دیہاڑی فیر۔ کاہدی؟ موٹر سائیکل ویچ لا۔ او تہاڈی ہوئی آ، میں تیل ای صاف کرن ڈیا، میں کہیا میرے یار نوں۔ مٹھے، ہنی نیٹ کیش 90,000 روپیہ دیواں تینوں، ہنی دستی۔ آ جا کم کر جا کے مرے۔ کی؟ 90,000 کاہدا؟ نہیں تاں مٹھے 90,000 دی آ، ہور کنے دی آ یار ایہہ؟ او شغل نہیں کری دا ہوندا۔ یار 90,000 روپیہ ہنی تینوں اوتھوں موبائل کڈھ کے لیاؤنا وا بیگ چوں، جے کیش تینوں کر دینا آ۔ گل کر۔ اللہ تینوں اپنی دیوے، اپنی دیوے، کوئی نہیں۔ یار مٹھے، ایہہ وی ساڈی اپنی آ، توں سانوں نہیں دینی؟ میں تابعدار، لے جا، جا۔ تاں فیر 90,000 روپیہ بیانہ کراں ہنی؟ او نہیں کالو، تینوں پتہ نہیں آ، مارکیٹ دے وچ 1,20 دی ہیگی کم از کم، 23 ماڈل آ۔ کیہدی، کیہڑی 1,20 دی؟ 1,20,000 دی۔ کتھوں لگن ڈئی تینوں؟ ایدھر دیکھ، آہ وی رنگ لتھن ڈیا ایہدا۔ ایہہ میں تینوں دکھاؤندا واں، میں جھوٹھ نہیں بولنا، تے نال اوریجنل گل کروں گا۔ آہ دیکھ، آہ کن توں آہ رنگ لتھن ڈیا وا۔ ایدھر آ جا ہن۔ ارے آ جا، ارے آ جا، ارے آ جا۔ آہ دے، آہ پائیدان ٹٹا ہویا۔ ٹھیک آ، ایدھروں زنگ پین۔ پتر اوئے، پتر اوئے۔ ایہہ پائیدان آ؟ ہاں۔ ایداں پیر رکھ کے چڑھی دا۔ لکھ لعنت اے، چکڑ میٹ آ، تینوں تاں گڈی دی ایکسیسری دا نہیں پتہ۔ نہیں تے ایہہ گل مندا بھاویں پائیدان بھاویں چکڑ دا نا، ٹٹا ہویا نا، ڈیمیج ہویا نا ایدھروں۔ چکڑ دا نہیں اوہدا۔ اک منٹ مٹھے، اک منٹ، دھکے بعد چ ماریں۔ ایہہ آہ زنگ لگا آ۔ آہ مگراڑ نوں ایدھر۔ ایدھر توں آ کے دیکھ نا۔ او ویکھن ڈیا، نظر آؤن ڈیا مینوں یار، دس۔ 90,000 روپیہ ہنی دستی۔ لے ایویں دھکے تھی ماما توں نجائز ای نہ یار مٹھے، نہ کریا کر، جٹ بندہ توں، جٹاں دے ایڈے ایڈے دل وا، توں تے اودیں ای دے دیویں ماما مینوں۔ کہہ لے یار کالو، تیری گڈی آ یار۔ تہاڈی ہوئی آ، تہاڈی ہوئی آ، لے جا جتھے لے کے جانی جا۔ تے آہ چابی دے، ٹرائی لواں ایہدی میں۔ لیا منٹ مار۔ اور صاف تاں کر لین دے کالو، کی ہو گیا وا؟ یار میں کر لیندا مٹھے، جدوں ہوئی میری جانی اے تے فیر میں صاف کراں بھاویں جو مرضی کراں، بیانہ دیواں تینوں ہنی۔ جذباتی جیہا کاہتوں ہویا اندر، کسے نے سکھا کے بھیجیا وا؟ جذباتی نہیں ہویا، میں ایہہ کہن ڈیا، ہن دیکھ مینوں اک شے چنگی لگی آ، اپنی ٹیم دی توں بھرا واں، کوئی شے ونڈی آ؟ نہیں، مینوں ایہہ دس۔ او پت، ہن اینی وی ونڈی نہیں نا ہیگی کہ میں 90,000 تینوں مڑ دیواں۔ مارکیٹ دے وچ 1 لکھ 20 نہ لگے، سانوں پھڑ لئیں۔ تیریاں جتیاں تیرا ای سر۔ یار مٹھے، 1 لکھ ہے۔ یار مٹھے، پتہ کی گل آ، اپنی کوئی شے ونڈی نہیں ہیگی۔ توں میرا وڈا بھرا واں یا چھوٹا، جو مرضی سمجھ لے۔ اک منٹ میری گل سن۔ ہاں۔ اک منٹ۔ ایہی گڈی توں مینوں کہویں بعد چوں کہ 90 دی لے لا فیر۔ فیر؟ اودوں جدوں میں ہلکا ہلکا مینوں دھندلا نظر آؤن لگ جاؤ نا، میرے منہ چ دند نہیں ہون گے، میں کہوں، "آہ نے مینوں پھڑ کے ٹانگ چڑھا دے۔" فیر دؤں گا میں تینوں 90 دی۔ ایداں نہیں دینی توں؟ ہاں جی، ایداں میں نہیں دینی۔ یار شغل، اک منٹ ٹھہر جا۔ پھڑ۔ او پھڑ نا، 90 دی ہو گئی او۔ اورے گل تے سن۔ اوئے، او مٹھے، ہو گئی یار، بس مالے دی ہوندی آ یار۔ صبر کر۔ 90,000 دی ڈن ہو گئی آ۔ میں 90,000 the item لین ڈیا تے روپیہ 200 کتے کرکرے لین ڈیا میں۔ آہ 200 روپیہ میں تینوں گھنڈیری تول کے دتی آ۔ روپیے دا وی بیانہ ہوندا، جنوں مرضی پچھ لا۔ اوئے پھڑ۔ جنوں مرضی پچھ لا۔ جیہڑی پارٹی کول بیانہ 200 روپیہ، اوہنے 90,000 کتھوں دینا؟ 100-100 روپیہ کر کے چل دوڑ جا ایتھوں۔ رب نے گڈی دے دتی، ایدھر میری گل سن۔ کھولو۔ نہیں، نہیں۔ کھولو، کھولو، جا، جا، پئیے جے کھولو جا کے۔ ایہہ تیری کس کم وا؟ ہن گڈی تے آیا جایا کر، ہن تیرا بندا موٹر سائیکل تے آؤنا؟ پہلے مینوں ایہہ دس، بندا تیرا کسے طریقے بندا وا؟ ہاں جی، آؤندا۔ عاجزی اللہ تعالیٰ ذات نوں پسند آ۔ گڈی تے گھر کھڑی آ، میں نہیں ہلے چلاؤنی، چھوٹا چلاؤندا وا۔ 90,000 دی ڈن ہو گئی۔ چل پرے ہو۔ یار مٹھے، اک منٹ میری گل۔ کالو، کی کرنے ہوندے یار تسی اوہی گل؟ نہ۔ اک منٹ، ان نون مارکیٹ چ لے کے جانی، نہ تیری مارکیٹ نہ میری مارکیٹ۔ بندہ اوپرا دے دیندے آ، اوہ کوئی گڈی گھلا دیندے آ۔ توں وی اپنا بندہ کوئی گھلا دے نال۔ ہن گل سن لے جیہڑی طریقے نال گل ہوندی، میری گل سن اک منٹ۔ توں بھرا واں میرا۔ ایہہ گڈی، ان نون مارکیٹ، ان نون بندہ، نہ تینوں جاندا نہ مینوں۔ اپنا اک بندہ توں لگدا گھلا دینا نال کہ جنے پیسے لگ گئے مٹھا جی، اوہ چوں 10,000 گھٹ دینا میں۔ اس گل تے آ جا۔ یار توں کاہتوں سوئی پھسائی، میں نہیں ویچنی یار۔ توں فیر مینوں کیوں کہیا، کالو گڈی لینی اے، توں گڈی اپنی چینج کر، توں کہیا؟ میں تاں آہ گڈی کھلوتی، اک منٹ، آہ تینوں یار مٹھے، تینوں شرم نہیں ہوندی کہ یار میں ایتھے ہوندا واں؟ تہانوں نہیں ہوندی؟ کدوں دے لگے، کدوں دا کماؤن ڈئے؟ 8 سال ہو گئے تینوں سجا جنے آفیشل نال جڑے۔ کہ ٹک ٹاک تے توں بہنا وا، باقی دیگر چینلاں تے توں آؤن ڈیا وا، تیری پوڈکاسٹ وی ہن ہو گئی۔ لوما تے توں لینا پئی اے، توں ویچ لے، تسی کچھ نہیں جوڑیا۔ آ کے تسی اس بھائی تے پینا ہوندا ساریاں نے۔ اوتھے تے میں پین ساج تے میں پین نہیں ڈیا، میں تینوں کہن ڈیا واں۔ وی اس ادارے تے پین ڈیا، پہلے تسی سارے سیٹ سیگے، تسی پہلے گھراں چ سیٹ سیگے، تہاڈے پروٹھے پکدے سی، تہاڈے انج ناشتے باہر ہوندے سی۔ جو تسی اس ادارے چ آؤندے، استادی میرے کول شرٹ ہی ہے نہیں، استادی تیرا ٹراؤزر لے لواں، استادی ایفا پوڑیاں تے ڈگ پیا۔ غصہ کاہتوں کرن ڈیا؟ فیر غصہ اے، توں ایویں نجائز جی تے پیسے لکھ 90,000 لائی۔ کنے دی اے گڈی؟ کنے دی؟ 1 لکھ 20 دی اے یار۔ میری بھاویں ٹکے دی یار، کل نوں توں تاں ایویں سوئی پھساؤنی۔ یار، ایہہ امبانی چلاؤندا رہیا وا، امبانی دے ہتھ دی آ۔ امبانی کون آ؟ نہیں، توں کون آ فیر اس گل تے؟ اک منٹ، کول ڈاؤن۔ آہ دیکھ، آہ پیچ وی، آہ دو نمبر پیچ۔ یار ساری میں ریس دینا، ساری کھل گئی آ، فیر جڑدی آ۔ پیپا وا، بورے چ پا کے لیایا میں۔ جو وی میں نہیں ویچنی۔ توں کیوں؟ مینوں نہیں دینی توں۔ یار اندر استاد جی ستے پئے، دماغ نہ خراب کر، جا یار۔ مینوں موٹر سائیکل نہیں دینی۔ میں نہیں دینی موٹر سائیکل یار۔ ایویں تسی سوئی پھسا لیندے، نہ تہانوں گل نہ بات نے۔ دس یار، کی فرق پین لگا؟ یار توں اوداں ای لے آ یار، چل لے آ یار۔ اندر آواز جان ڈئی، تینوں میں کہن ڈیا یار۔ یار توں تاں غصہ انج کرن غصہ ای کرن ڈیا یار، تسی اپنے دماغ خراب کرن ڈیا۔ ایہہ نہ دین والیاں گلاں وا۔ اچھا اک منٹ، اپنے کوئی ٹیم دا ممبر، کوئی ٹیم دا ممبر وچ پے کے اوہنوں بٹھا کے گل کر لئیے، فیر توں دے دیں گا؟ یار کالو، میری سن گل، غصے گلے والی گل نہیں۔ دانش نے نویں گڈی لئی، ماشاءاللہ کڈی سوہنی گڈی لئی۔ ہن ٹور ٹپے لاؤندا۔ ہاں، لے لئی۔ میں تینوں کدوں دا سمجھاؤنا، کالو جی گڈی نویں لوو، گڈی اور جتی ہدایت علی پا کے آؤ۔ اچھا، جے توں مینوں کہیا وا تے میں مل پاؤن نہیں دیاں، میں تیرے کول گڈی لین نہیں دیاں؟ جے تینوں میں کہیا، جیہڑا بولے اوہی کنڈا کھولے، جے تینوں میں کہیا تاں توں میرے سر ای ہو جانا۔ میری گڈی، میں کہیا تے میں ایہہ تر کے آیا کراں؟ او کار تے آیا کر، رب نے تینوں کار دتی اے، انج کر کے بوہا مار کے، ایہہ ریموٹ نہ بند کر۔ تہانوں کار دا بہت دکھ وا، بہت دکھ وا، توں اپنے گھر کھلار رہیا، صحیح آ؟ فیر ٹھیک آ، تیرے گھر دے جمع کار دے تے میں 90,000 دی۔ یار توں نہ دے موٹر سائیکل، توں بدتمیزی نہ کر۔ او آؤ جی گجر بادشاہ۔ رولا پایا اے۔ گجر جی، پرسوں دا ایہنوں میں کہن ڈیا واں، تیرے تک گل جی ہنے پہنچن لگی۔ میں کہیا 90,000 روپیہ نیٹ کیش ہنے، ہنے تینوں میں 90,000 روپیہ دیواں، ایہہ بندہ گل ای نہیں سنن ڈیا۔ ایہدا 90,000؟ بھا جی۔ ایہدا توں 90 لیندے آ؟ تے ہور کنا وا؟ ہور کنا؟ چل توں گجرا توں دس دے، فل پا دے، تیری گل تے فل پا داں۔ ہاں۔ ایہدا 90 لاتا ای؟ آہو۔ پاگل جیہے۔ کی ہویا؟ ایہہ سڑی آ؟ میں کہیا پاگل جیہے نیں، ایہدا 90 لا، ایہدا 90 لاندے آ ویکھ۔ تیری 45 سیکنڈ ہو گئے تینوں آئے نوں۔ مینوں ایہہ نہیں کنفرم ہویا توں اوہدے ول آ کہ میرے ول آ۔ بیانہ دے، بیانہ دے گجر، گل مکائی دی ہوندی، بیانہ دے۔ یار تیری نہ موڑے، مینوں تاں ایہنے منہ تے ماریا، بیانہ دے۔ کنے کہہ رہے او بھا جی تسی؟ سالیا مینوں کداں شامی ٹکی مکاؤنے آ؟ آہ 250 روپیہ، 200 روپیہ پورا نہیں دین ڈیا توں۔ چل میری گل سن، گھر جانا شام نوں؟ ہاں۔ ایہہ لے۔ آ میری گل سن۔ آ دے دے سارے۔ حذیفہ دا جتی کپڑا۔ ایہہ چھوٹی بٹیا دا کوئی جتی کپڑا۔ ایہہ مکان تے۔ ایہہ 50 روپے مکان تے لے لئی، 50 روپے دا نا، آہ بھابی نوں میرے نال دو سوٹ، دو جتیاں، دو پرس تے دو گاؤن لے کے دینے آ۔ بن ٹھن کے نکلے گھروں، صحیح نہیں؟ تے جوک در جوک نکلو۔ یار غریب دا مذاق اڑاؤندے آ۔ نہیں بھائی۔ بہت پیسے والا وا۔ اچھا، میں نہیں، توں بہت پیسے والا وا۔ تینوں رب نے بہت دے تا وا۔ ایہہ ہنکار دیاں نشانیاں، ہنکار۔ میں پلے نہیں بنھدا ایداں دے پیسے کسے دے وی۔ ایہہ ہنکار آ مٹھے، ایہہ ہنکار۔ یا باری تعالیٰ میرے یار مٹھے نوں غرور دے وچوں کڈھ دے، یا اللہ، یا اللہ، ایہہ بہک گیا، ایہہ گمراہ ہو گیا میرے مولا۔ نہیں، اچھا، 90 دی دے دیواں، فیر غرور نکل گیا، فیر غرور وی نکل گیا، میرے ہتھوں گڈی وی نکل گئی آ۔ یار، ایہہ 90 دی تینوں میں دے دیواں، فیر مٹھا بہت ٹھیک آ۔ ہن مٹھا غرور چ آ گیا۔ ہن گل سنیں، 24 نیوز تے جان لگ پیا۔ چھڈ دے یار ساری۔ سوہنا موٹر سائیکل تے بہہ کے آؤندیا، او خدا دا ناں ای مٹھے، توں مٹھا پوریا وا، مٹھا پوریا۔ ساڈے پنڈ نانکیاں دے مامے میرے نے چنڈ لئی جٹاں دے منڈے دی، کٹا کھول کے دے تا اوہنے۔ بھا جی، کٹا کھولتا جٹاں نے۔ او توں نائی نوں گڈی نہیں دین ڈیا۔ او بھائی، اوہ ڈبل گنڈھ آئی سی، اوہنے کہیا، "نائی جی، کٹا کھول لو۔" ہن کھولیا، اوہنے کھول کے اوتھے بنھیا۔ جٹ بادشاہ، ایدھر آؤ، میں تہاڈا سودا۔ او توں تاں خراب پیس کھا گیا واں، توں تاں تن تن دن پرانی مچھی کھا گیا سی، اینی شاہد ہیگا واں، میں وٹنس ہیگا واں۔ کل نوں تینوں چوراہے تے ٹنگن لگے، میں تھلوں نعرے لاؤنے وی مار دیو، مار دیو۔ چلو دیو نا چابی، چیک تے کراؤ تے جھوٹا تے لین دے۔ فیر بندے بندے پا کے تے لے لیندے۔ توں 90,000 لاتا ایہدا، تیرا دماغ خراب آ؟ ملدی ایہدے نال دی 90 دی؟ ہور کنے دی؟ توں ای دس دے، توں سانوں دوواں نوں، توں کیہدے ول آ؟ یار مینوں دانش ہن دس۔ فیصلہ کیہڑا کرن آیا توں؟ چول مارن ڈیا، اوہدی گڈی دا توں 90,000 مل لاندے آ۔ آہو، تے کنا لاواں؟ تیرے سر چ اٹ وجی اے، 90 لائی جاندے آ توں۔ تے ہور کنا؟ ایہہ افریقن کلر والے، مینوں دس توں کدھر واں؟ توں میرا مٹھے، توں چاواں نال رکھی اے۔ ہاں۔ دھیاں بھیناں طرح رکھی گڈی، توں شرم ہوئی آ۔ اک منٹ، 70 کانٹے پاؤن ڈئی آ۔ لے، لے، آواز دے۔ آواز کی مطلب، کتے دی آواز اچوں آؤندی، وو وو کر کے سٹارٹ ہوندی، توں کی چاہنا وا؟ یار مٹھے، توں تاں والاں نوں آؤندے آ یار، توں نہیں دینی تے نہ دے۔ غرور۔ تے میں چیک، غرور، تکبر، تکبر چ پھسیا وا، گڈی لے لئی آ۔ اک منٹ، آہ گھر کھلوتی رہی، اک مثال، اللہ نہ کرے ایہنوں زنگ پینا شروع ہووے، ایتھوں فریم پاٹ جاوے، ایہہ گل وا، ایتھوں فریم پاٹ جاوے۔ یار چھڈ دے، کالو، بحث در بحث نہیں کری دی۔ بھائی مٹھے، مٹھا پوریا صاحب۔ یار مینوں اک گل سمجھ نہیں آؤندی، تینوں میری گڈی لئی دا کاہدا دکھ وا؟ ایہہ دیکھ نا، اسی لگے وی کدوں دے ہوئے آں، استاد جی دا مڈھ نہیں چھڈیا، اٹھواں سال آ۔ ایدھر دلو جان نال، ایہہ چ کی آواز آئی آ؟ کی آواز آئی آ؟ مینوں بچاؤ، بچاؤ، ایہہ آواز آؤندی اوچوں۔ وچوں، وچوں ایہہ آواز آ رہی۔ میری گل سن۔ ارے آ گل سن۔ اندر واش روم چ چل جا، اپر والا شاور نہیں، اوہ کھول، فوارہ سر تھلے کر، تیرے ایتھے پانی پوے۔ ہاں۔ تیرے حرام مغز دے وچ نا کوئی رولا ہون ڈیا۔ او 90,000 تھوڑا لاتا وا۔ تھوڑا لگا 90,000؟ گندیاں تھک مک جاندا بندیاں دا اج کل دے دور چ۔ توں گننا شروع کر، میری گننا شروع، میرے کول ڈبہ بھریا پیا تھک دا، اوہ لے جائیں آ کے۔ جا میرے توں تاں شدائی ایں، ایہدا 90 لائی جاندے آ توں۔ مینوں تیری سمجھ نہیں آندی، جیہڑے پہلے دو چار الفاظ ہوندے آ نا، اوس توں مینوں ہلکی جیہی خوشی آؤن لگدی ہوئی آ تے توں بیڑا غرق کر دیندا وا۔ نہیں، نہیں، بیڑا غرق نہیں، مٹھا جی، گڈی ہتھ لایا، میلی ہو رہی اے۔ میلی کاہدی؟ ایدھر اک منٹ چیک کریں۔ ہاں، ہاں۔ چیکو چیکو کرن دے۔ ہاں، میری گل۔ آ معافی دے دے، کم تے کرا لا۔ میں دسدا، ایہہ جی چوچا فٹ کرایا، چیو چیو۔ ایہنوں کلچ نوں نا بائی راہیں پاؤنا پیندا وا۔ میری گل سن کالو، توں بھرا وا، سیریسلی، ایویں پتنگ نہ بنا، دستائی ستے پئے۔ میری گل سن، توں میرا بھرا وا۔ پریما کلر ہوندا، پریما۔ 35-40 روپے دا ہوندا، اوہ چ تن شیڈاں ہوندیاں، 43 نمبر، 44 نمبر، 45 نمبر۔ ہاں۔ یونس حمام تے جا کے اوہنوں کہنا، مٹھے دا میں بھرا واں۔ 45 نمبر کلر توں لاؤنا، ایہہ بودے بازی تے، ایہہ مچھ بازی تے، مانا وچ ہلکا ہلکا چٹے وال، چل نہیں نا۔ یار، چٹے وال تیرے کی فرق پیندا وا؟ مینوں آؤن نہ آؤن یار۔ یار، تیری ایہہ گڈی ارے آ، پہلے تینوں کلیئر گڈی والا بگا تے بنا کے دے۔ بنا، بنا۔ ایہہ جیہڑے مچھ چ چٹے آئے نا، نہیں، توں نہیں کلر کراؤنا، نہیں تیرے چ ہمت ہے، مینوں پتہ اج کل توں ٹک ٹاک تے بہن ڈیا، نہیں پیسے آؤن ڈئے۔ سجاد جانی آفیشل توں تنخواہ نہیں ملن ڈئی۔ سلمان تے وی کر کر لینا وا، اوہ تاں ہور دوسرے وی نہیں، تینوں کسے پاسے پیسے آؤن ڈئے لگ گیا۔ چٹے مچھ تینوں پاٹی دے مورنے، اوہ نیرنے نا انج کر کے۔ یار۔ مچھ۔ گجر جی، اک منٹ۔ اوئے یار، چھڈ دے مینوں۔ اوہ لیدر پین والے آ۔ غلط گل نہ کر۔ بھا جی، تسیں دسنا وا، مٹھا پوریا صاحب، تہاڈی ڈیمانڈ کی اے؟ میں نہیں ویچنی۔ کداں نہیں ویچنی توں؟ نہیں، کداں نہیں ویچنی توں؟ تینوں اودوں دے لارے لاؤندے آ، کر لیندے کالو، کر لیندے کالو، کر لیندے۔ ہن جے توں گڈی لین والی ہے، لین والی۔ ایدھر آؤ۔ تیرے نال جے گل کرن ڈئے آ تے ہن جی میں ویچنی نہیں۔ مٹھیا، میں گڈی لے کے جانی۔ بھا نوں سمجھاؤ یار۔ ٹھہر تے جا، ہویا کی آ؟ بھا جی، میں ایہنوں کہیا گڈی لینی آ۔ اک پرسوں میں آیا سی گڈی تے۔ کالو یار، گڈی کوئی چنگی رکھ یار۔ یار، میں ویچنی، میرے کول لے لا۔ میں کہیا دس کنے پیسے؟ لکھ روپے۔ میں کہیا یار مٹھے، 90,000 روپیہ۔ اک منٹ ٹھہر جا یار، پہلے نمبر تے توں آیا، ایہنے تیری گڈی دے متعلق گلاں کیتیاں۔ ہاں جی، ایہنے کہیا موٹر سائیکل رکھنا۔ گھٹیا موٹر سائیکل۔ یار، توں بڑا چول آ یار۔ میری گل سن لے مٹھے، نہ بھل۔ ہاں۔ اوقات نہ بھل۔ بیک گراؤنڈ نہ بھل اپنی۔ اوقات نہ بھل۔ سمجھ آئی اے نا؟ بھائی نے تسیں توں کاہتوں گلاں کرن ڈیا؟ توں کون ہونا گلاں کرن والا کسے نوں؟ اوہ بھاویں ٹٹی گڈی تے آوے، بھاویں جداں مرضی گڈی تے آوے۔ اج تریک کنی آ؟ 29 بھائی جان۔ پہلا مہینہ؟ ہاں جی۔ وڈی توں کنے دن پئے ہیگے آ جی؟ بڑی دیر پئی۔ 3-4 مہینے پئے۔ 3 مہینے پئے آ۔ 3 مہینے پئے۔ 3 مہینے پئے آ۔ ہاں۔ 18 تریک نوں روزہ وا۔ ہاں۔ چھوٹی عید توں فوراً بعد وڈی عید آنی اے۔ ہاں جی۔ ٹھیک اے نا؟ آہو۔ ہن میں تہانوں ایتھے اک لکھ کے دے دینا واں، چھوٹی عید توں بعد ایہدے کول وی گڈی ہوئے گی تے وڈی عید توں پہلے ایہدے کول وی گڈی ہوئے گی۔ مٹھے، تے تیرے توں اچھی نہ گڈی ہوئی، ایتھے توں دھون لاہ دئیں۔ میں کی کہیا وا؟ مینوں دس۔ غرور۔ میں کہیا اوئے کی؟ غرور کا سر نیچا۔ غرور، غرور۔ توں غرور کر رہیا اے۔ یار، میں گڈی صاف کردے پھس گیا۔ میں تہانوں آواز توں پانی مناؤنا، تیرا فیصلہ کراؤنا یار۔ میں تاں کہیا ای کجھ نہیں۔ توں اوہنوں گلاں سنان ڈیا، اوہ گڈی دے، اوہ گڈی دے۔ اوئے، میں کوئی قسم لا لو، میں صرف موٹر سائیکل صاف کرانے، ایہنے چڑھنا کی یار مینوں؟ بھا جی، اک منٹ، اک منٹ، سارے میری گل سنو۔ ہاں۔ زیادہ نہیں عرصہ، 3 سال پہلے، ہن ایہہ وڈا وا۔ 3 سال کول کہنے آ؟ میں تہانوں دسدا، ایہہ وڈا نا ایس ٹائم، ہاں۔ کالو ماڑا وا۔ تسیں وڈے سی۔ ہاں۔ 3 سال پہلے اک چھوٹے بچے کول موٹر سائیکل نہیں سی ہے، تے تسیں اوہنوں گھر بلا کے موٹر سائیکل دتی۔ دتی۔ ٹھیک اے، ہن وڈا ایہہ آ تے موٹر سائیکل ایہدے کول ہے۔ 3 سال تے بہت دور دی گل کرن ڈئے آ نا۔ میں اپنی کرن ڈیا جی۔ میں اگر گنان لگ پاواں یا کوئی کر، اگر اسیں خاندانی لوک، اسیں دیکھ کے کدے جتلایا نہیں، اج تک کدے کسے نال کوئی گل کیتی ہووے۔ نہیں بھائی۔ نہیں۔ کدی نہیں کیتی۔ کیونکہ ساڈا ضمیر ای نہیں مندا۔ ہن ایہہ حقیقت وی تہاڈے تے میں کھول دینا۔ آؤ نا ایدھر بیٹھو ذرا۔ جیہڑی میں موٹر سائیکل ویچی، اوہ مینوں بھائی فیصل نے دتی۔ ہن 90,000 روپیہ تینوں اینڈ لاؤنا وا بس۔ چین کھڑکن ڈئی اے۔ او بھائی، اک منٹ ٹھہر جا یار۔ چین کھڑکن ڈئی، تیرا بچہ اٹھ گیا، چین کھڑکن۔ ٹاپے دی آواز نہیں آؤندی۔ میں چھتر لاہ کے شروع ہو جانا۔ دلالی سیٹ اوہدا پین والا۔ او چپ کر، اک منٹ ٹھہر جا یار۔ گلاں ای نہیں، تعریفاں کری دیاں۔ او بھراوا، اک منٹ ٹھہر جاؤ یار۔ کوئی وی گل بات اے، کوئی وی سسٹم سیٹ اپ ہیگے نیں نا۔ میرا پھس گیا۔ او بھائی ساڈے جج بیٹھے نیں، ساڈی فیملی، اوہناں کول اسیں مدعا پیش کرنا۔ کوئی وی گل اے، میں تاں بھائی سوچ لیا، مینوں کوئی پرابلم اے، کوئی مسئلہ، فیملی دے نال ڈسکس کرنی۔ تے ہن فیملی دے نال، ٹھیک اے نا؟ السلام علیکم جی، ٹی ٹائم میں خوش آمدید۔ آپ دیکھ رہے ہیں سجاد جانی آفیشل، میں فیصل رامے اور کالو، دانش، سلمان اور مٹھا بھائی۔ اور ناظرین، ایک سسٹم ہمارے آفس میں چل رہا ہے اور وہ جو سسٹم ہے نا، میں آپ کے ساتھ شیئر کروں گا۔ سب سے پہلی بات یہ ہے کہ بڑا آدمی بننا، عمر کے لحاظ سے کوئی بڑا نہیں ہوتا، کہ بھئی ایہدی عمر اینی ہے، کردار سے آدمی بڑا ہوتا ہے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ جیسے کہ میں، ماشاءاللہ، یہ مٹھا پوریا میرا چھوٹا بھائی ہے، چھوٹا بھائی۔ لت تھلے کر، تیرے پنج مزدے چلن ڈئے۔ اسیں عام سادہ نہیں بیٹھے، دنیا دا وڈا نام سادہ بیٹھا، لت تھلے کر۔ یار، کمفرٹیبل ہاں میں، اس طرح کمفرٹیبل ہاں یار۔ یار سلمان، جھوٹا جیہا صحیح بنیا کر، توں ایڈا سوہنا سڑکا بھردا نا چاہ دا۔ او لت تھلے کر، توں فیصل آباد ویس کاہدے لئی بک کردا وا؟ لت تھلے کر۔ میں کیتے نیں بڑی دفعہ۔ نہیں، توں کھجھیا ہویا، کاہتوں کھجھیا ہویا ہر اک تے توں؟ اوئے کھجھیا۔ لکھ روپیہ، لکھ روپیہ کردے فرق۔ اوئے اک منٹ ٹھہر جا اوئے۔ او بھائی، پہلے شیئر تے کر لین دو، گل تے کر لین دو۔ میں وڈے آدمی دی گل کرن ڈیا سی کہ انسان کردار نال وڈا ہوندا۔ ہائے ہائے۔ میرے کول اگر کوئی شے ایکسٹرا پئی اے نا، تے میری کوشش اے کہ میرا کوئی چھوٹا بھرا لے جاوے۔ صحیح گل آ۔ میرا کوئی چھوٹا بھرا لے جائے، کوئی دوست لے جاوے۔ ایداں ای آ۔ تے کوئی فرق نہیں پیندا یار۔ پر فیصل، مینوں نا، میرا دماغ نہ ہن مٹھے کول ہیگی اے گڈی، اللہ پاک نے ایہنوں کار دتی اے۔ دے دتی، دے دتی، شکر الحمدللہ۔ تے ایہناں نے واپس کرا دینی، دیکھیو۔ مٹھے پوریے کول کار ہیگی اے، اللہ پاک نے دتی، ایہدے کول موٹر سائیکل ایکسٹرا کھلوتی اے۔ ایکسٹرا نہیں کھلوتی یار، میں موٹر سائیکل تے آندا، ایکسٹرا کتھوں کھلوتی یار؟ موٹر سائیکل تیرے کول ایکسٹرا نہیں ہیگی؟ میرے کول ایکسٹرا نال دیاں گھر کھلار کے ایکسٹرا ای اے۔ امبانیاں نوں مال دین ڈیا واں۔ تھلے کر لت، لت تھلے کر یار۔ ایداں ویل ایجوکیٹڈ چ آؤندا وا، غرور اے سارا۔ اوئے اچھا، موٹر سائیکل غرور کاہدا یار؟ تیرے چ غرور نہیں ہیگا؟ گڈی توں 90,000 دی لکھ چ مڑھی جاندے آ۔ یار، میں تیرے آؤن توں پہلوں نا، میں چنگا، نہ میرے چ غرور سی، نہ تکبر سی۔ میں بالکل ایزی کلا گڈی صاف کر۔ توں آیا وا، نال ای میرے چ غرور وی آ گیا، میرے چ تکبر وی آ گیا۔ او سالیا، میں کتے جدوں پٹرول پوایا اوتھے غرور تکبر پوا کے آیا میں؟ میں تینوں کہیا، میں تینوں لیٹر پایا بئی آ کے میری گڈی لے آ یار۔ لو جی، مٹھے کول گڈی ایکسٹرا اے۔ اوئے ایکسٹرا نہیں بھا جی۔ ایکسٹرا گڈی، موٹر سائیکل ایکسٹرا نہیں؟ نہیں، کتھوں؟ تے فیر کار ایکسٹرا وا، کار ایکسٹرا وا۔ کار سکھن ڈیا، چھوٹا چلاؤندا، چھوٹا لے کے آؤنا چاہندا۔ تے توں فیر کیوں لئی جا تے تینوں آندی نہیں، توں کار کیوں لئی؟ بھا جی، میری گل سنو، اوہنوں گڈی دی ضرورت اے، اوہنے گڈی دینی اے، ایہنے ریٹ لانا اے۔ توں کنا ریٹ لایا؟ ڈیمانڈ دسنی اے۔ میں ریٹ لایا جی 90,000 روپے۔ اوہ توں دوسری گل۔ اچھا، اچھا، نہیں، نہیں، میں ہن دسدا۔ ناظرین، مٹھے پوریے دی اک موٹر بائیک ہیگی اے، جیہڑا کہ 25 ماڈل اے۔ ہاں جی، ہانڈی پین والی اگے۔ اوہ 23 ماڈل بھا جی۔ 23 ماڈل بھا جی۔ 23 ماڈل اے۔ تے مٹھے پوریا صاحب نوں مارکیٹ دے وچ ریٹ لگا اے جی 1,30,000 روپیہ۔ مٹھا پوریا کہندا، توں میرا بھرا ایں، 1,30,000 روپے the market چ اے، توں میرا بھرا ایں، میں 30,000 روپیہ تینوں چھڈیا۔ ایہنوں میں کہیا، مٹھا پوریا وڈا آدمی اے، اچھا انسان اے، جتھے اوہ لکھ روپے دی کہہ رہیا، توں کہہ بھائیں میں 90,000 ای تہانوں دینا اے، توں 90,000 دی لے لے۔ لیکن ایہہ بندہ نا، ایہنوں گل بات کرن دا نہیں پتا۔ طریقہ نہیں۔ ٹھیک اے نا؟ اوہ منڈا وڈا بندہ، اوہ وڈا آدمی ہویا مٹھا پوریا۔ اللہ ایہدی زندگی کرے، تندرستی صحت دیوے ایہنوں۔ تاڑی یار، تاڑی۔ ایہنوں جداں کہنا ایہنے اوداں ای کر لینا ہیگا۔ ٹھیک اے نا؟ ہن ماشاءاللہ سارے 90 the token دے دے۔ ٹوکن دیو۔ میں ٹوکن بھائی جان۔ یار، اک گل دس، آہ ٹوکن میرا دیکھیں، آہ 200 دینا، سلوا دی کوئی لڑی لا کے آؤنی اے۔ اوہ 200 روپے۔ او بھا جی، ٹوکن ٹوکن ای ہوندا وا۔ اک منٹ۔ 200۔ بھا جی، کنے روپیاں the token? کنے دا؟ کنے دی لے رہیا توں؟ میں 90 دی۔ او توں پاگل ایں؟ او 90 لان ڈیا توں؟ ایہدا 90 لان ڈیا توں؟ یار بھا جی، ایدھر پنسی نکلی اوہدے۔ میں کہن ڈیا مٹھا جی کہ ایہدا 90 لا رہیا ایہدا۔ یار، ایہدا 90 لا۔ پہلے ریئیکٹ ہور سی۔ اوئے ایہدا 90 لان ڈیا۔ اچھا، اچھا، ہن توں 90 دی لینی اے؟ 90 دی۔ اوہ دوسری گل۔ جی، تسیں کنے دی دینی اے؟ بھا جی، میں نہیں ہن دینی۔ لیکن بھائی اوہنے لینی، اوہنوں گڈی پسند اے۔ توں میرے منہ نوں دے دے یار۔ ہن گل ایہہ وے ناظرین کہ جدوں کہندے نیں کہ فیسلٹی آ جاوے، جدوں چیزاں آ جان، تے اپنے توں چھوٹیاں دا وی خیال کری دا، بھین بھراواں دا خیال کری دا، دوستاں دا خیال کری دا۔ دانش اس گل دا گواہ اے۔ مٹھا پوری، چھڈ دے مٹھے نا۔ مٹھا جی، جے تسیں ساڈی وی نہیں رکھی نا، تے فیر چھڈ دیو یار۔ واہ، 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 واہ۔ اللہ رحم کرے، چھڈ دے۔ تینوں اینا ای نہیں پتا ہیگا کہ کہن کون ڈیا وا۔ میری گل ہن، میں واں نا، اللہ دا زمان کہنا نہیں چاہیدا ہیگا، مٹھا پوریا، مٹھے توں صرف 2 مہینے پچھے چلا جا، صرف 2 مہینے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ایہہ تیرے بوٹ جیہڑے سن نا، اگوں منہ ای منگن ڈئے سی انج کر کے۔ ہاں جی، صحیح گل۔ مینوں نہیں پتا۔ جگہ تے تردا سی تے جراباں وی گلیاں ہو جاندیاں سی۔ چپلاں ماردا۔ اک بندہ جدوں پورا سیٹ سی نا، ویگن تے پہنچے ٹنگ کے توں بہندا سی۔ ہاں جی۔ اک بندہ اپنے عروج والے دور دے وچ، عروج ہن وی اس بندے تے ہیگا ماشاءاللہ۔ میرے کول دھوم گڈی 13,000 دی لے گیا سی تے جاندے اوہنے اپنے گھر دے باہر 19,000 دی ویچی سی۔ اللہ اوہناں واسطے وی کلیپ ہو ذرا۔ میں کہیا سی تینوں، میں میری گل کرن ڈیا۔ مٹھا پوریا وڈا آدمی۔ ہاں جی۔ مینوں کہندا جی، میں گڈی ویچن چلاں بھائیں فیصل۔ میں کہیا کیوں؟ کہندا میں گڈی بھائیں نویں لینی اے۔ نویں؟ اچھا، اوئے اک منٹ یار، نویں سی، پنج، میرا ہتھ بہت تنگ سی۔ او تیرے میں چھتر مار۔ اوئے، ایہہ نہیں کہیا۔ اک منٹ، اوئے گندا نہ کر۔ جھوٹ بولدا ای۔ چپیڑاں مار۔ جھوٹ بولدا ای۔ گل کر یار۔ گجرا، سکی چگاٹھ تے بیٹھے آں۔ اوئے سکی چگاٹھ تے نہیں بیٹھا توں، کرسی تے بیٹھا۔ سکی گھاہ تے بیٹھے آں۔ اوئے میں کدے وی نہ چلاواں۔ میرا تنگ بہت تنگ فنگ۔ اوئے میں چپیڑ مارنی تیرے، غلط گل کرن ڈیا۔ توبہ، توبہ۔ ایہنے گڈی لینی سی، ایہنے کہیا جی 10,000 روپے تھوڑ رہیا۔ نہیں، نہیں۔ مارکیٹ دے وچ گڈی the rate, میں کہیا جی مٹھا جی مارکیٹ چ گڈی the rate لوایا؟ کہندا ہاں جی۔ میں کہیا کنا لگا؟ کہندا جی 13,000۔ میں اوئے ہوئے، یار 13,000 دی گڈی۔ کہندا 10۔ ایدھر کالے ٹینکی ٹیپ چلکدی، اے شن شن کردی بھراوا، کک، پہلی کک تے سٹارٹ، تے ہوں ہوں، میں انڈر پاس لنگھایا اوہدے تے، انڈر پاس پورا، اے فلم لوکی پوری اے۔ بھائی 13,000 دی میرے کول، میں کہیا بھائی 20,000 دے دیو، کر کرا کے مینوں اینا بوجھل کرتا، میں کہیا 13 ای دیو یار۔ ہور تھلے آؤن لگے، میں 13 تے انج منع کرتا، ہور تھلے آ گئے سیگے۔ میں اوہناں دناں چ اینا پریشان یار، نویں نویں شادی ہوئی سی، میرے کول پیسے ہے نہیں سی۔ اوئے، شادی تے تیری ہن ہوئی آ۔ یار جے ہن ہوئی، پریشان میں واں مٹھے، ساڈی پریشانی دل بندے آ بھائی۔ اودوں توں اوہناں دا خیال کیتا نا، ہن اوہدا کر لے۔ لت توں لت تھلے رکھ، تیرا کولا آؤن ڈیا۔ یار، ایہہ تیرا کولا آؤن ڈیا، رکھ۔ کیویں ایزی اے ایداں یار؟ اوئے یار، مٹھے جھوٹھ بولن ڈیا۔ ناظرین، مینوں اک گل یاد آ گئی۔ کہندے نیں کہ انسان جدوں پریشان ہو کے، تنگ ہو کے، حالاتاں توں تنگ ہو کے اپنے گھر دی کوئی قیمتی چیز ویچدا اے تے خریدن والے اپنے ای کیوں ہوندے نیں؟ ایہہ ای ہویا سی۔ نہیں، ایہہ نہیں سی ہویا۔ ایہہ ہویا سی۔ میں اپنی گل کرن، مٹھے، میری تربیت بہت اچھی، میں کدے وی ایہہ کاہدی تربیت اے؟ تسیں 13,000 دی لے کے کھاؤ قسم، نہیں لئی۔ ایہناں نے اودوں کڈے فخر نال گل سنائی، کہندا اوتھوں گھر جاندے مینوں کنی کو دیر لگی ہونی اے۔ آہو۔ یار دانش، میں 5000 وٹ۔ چپ اوئے۔ آ بکواس کر رہے او۔ چلو، انج ہویا ای نہیں۔ مٹھا معصوم آ۔ نہیں، نہیں، نہیں۔ معصوم آ۔ اوہدی گواہی مل گئی۔ ایہناں نے کہیا وی ایہنوں 10,000 گڈی چوں گھٹدا سی۔ او یار، میری گڈی 13 دی لے لئی، 10,000 کیوں نہیں دتا؟ اوئے ہوئے ہوئے ہوئے۔ یار، تہانوں 6000، گھنٹے بعد 6000 بچ گیا گڈی چوں۔ تسیں او نہیں یار، یار، گڈی تھلے اک نویں آئی اے، مٹھے۔ گل توں دس، اک غریب سموسے والے کولوں تسیں 6000 کھادا۔ توبہ، توبہ۔ شرم نہیں آئی تہانوں؟ او میں نہیں کھادا۔ اوہ پلے داری کردا ہوندا سی، یار، پلے داری۔ فخر نال دسن ڈئے سلمان نوں۔ سلمان، لت اپر ای رکھ ہن توں۔ آہ تیری لت صحیح۔ او نہیں یار، انج نہیں ہے۔ ایہہ گڈی ہے نا، اک کریکٹر ویچن ڈیا سیگا، میرا خیال 45,000 دی کہ 43,000 روپے دی اس دور دے وچ۔ مٹھا پوریا کہندا، جی مینوں فیصل بھائی نا گڈی پسند اے، میرے کول 10,000 روپے تھوڑے نیں تے میں اپنی گڈی مارکیٹ چ ویچن چلا واں۔ میرے کول گڈی نہیں سی ہے، میرے کول ٹٹا جیہا سائیکل ہوندا سی اس دور۔ میں نا سائیکل تے آندا ہوندا سی، مٹھے تینوں یاد اے۔ مارکیٹ چ اوہنے 20 دی ویچ لینی سی۔ ٹھیک اے نا، ایہنے مینوں کہیا، کہندا، میں کہیا فیر؟ کہندا فیصل بھائی نا مارکیٹ چ نا 10,000 روپے the rate, 13,000 روپے ریٹ لگا تے تسیں نا، تہاڈے کول گڈی نہیں ہے، تسیں سائیکل، یعنی کہ میں کہیا میں سائیکل the rate لوا کے آیا۔ ایہنے مینوں کہیا جی میں 600 چ سائیکل رکھنا اے۔ اوئے ہوئے ہوئے۔ فیصل معصوم آدمی۔ یہ کاغذی جیسے چہرے مذاق اٹھاتے ہیں آدمی کا۔ نا میری جان دیا ٹوٹیا، ایہنے 1000 روپے چ سائیکل رکھیا۔ مٹھے نے۔ 1000 روپے چ سائیکل رکھیا، جیہڑا کہ 2300 دا تھلے ایہنے کباڑیے نوں ویچیا۔ توبہ، توبہ۔ ٹھیک اے نا؟ او چھڈ دے۔ واقعہ نا ہو سکدا نا، ایتھوں تہاڈے چوں کوئی گواہ وی بناؤن گے سلمان وانگوں ہن۔ 13,000 روپے ایہنے میرے کول کیش لیا، 1000 روپے دا ایہنے سائیکل رکھیا، 14,000 دی گڈی۔ او نا چھڈ دے، او چپ کر۔ مٹھے، میں تینوں قسم بنی۔ تیرا وی گجر، تیرا وی نقد دتا ہووے نا، میریاں جتیاں میرا سر۔ یار، 10,000 دے کے کہندے توں اپنا ٹائم ٹپا، تینوں پتا نہیں کوئی رولا وی۔ ہاں جی، ایہنوں میں کہیا لے 10,000 اپنا ٹائم ٹپا، کوئی نہیں مٹھے آندا جاندا رہے گا۔ ایہنے تیسرے دن بعد مینوں کہندا، یار مینوں 1 گھنٹے دا ایہنے وعدہ کیتا۔ میں کہیا او کوئی گل نہیں مٹھے، 10,000 روپیہ لے لے، گھنٹے بعد دے دئیں۔ ایہنے مینوں کہیا، میں فیر ایہنوں کہیا، میں کہیا مٹھے کوئی نہیں، ٹائم ٹپا، 2-4 دن دا وعدہ گھاٹا کر لاں گے۔ ایہہ آیا، ایہہ مینوں کہندا جی فیصل بھائی میں اپنی گڈی ویچن چلا، میں اپنی گڈی نویں لے لئی اے۔ مبارک، مٹھیائی دا ڈبہ۔ مٹھا مٹھیائی لے کے آیا، کہندا جی میں گڈی لے لئی۔ اوتھے اسیں ٹی ٹائم کیتا۔ اس توں بعد اگلا پراسیس ایہنے ایہہ کہندا جی ایہہ میری پرانی گڈی ایکسٹرا ہیگی فیصل بھائی، ایہہ تسیں یعنی کہ نا لے لوو۔ ہاں جی۔ میں اک مستحق بچے میں پاگل سیگا بھائی، میں پاگل سیگا۔ بھائی، توں لت اپر ای رکھیں۔ سلابی باقر کھرے ورگا مونہہ لا۔ ایہہ گلاں کریں نا، گواہی دے کل تینوں کی کہندے سیگے، صحیح دسیں توں اپنی۔ یار، مینوں جگت مار رہیا، میں ہن بھائی فیصل وی صحیح کہہ رہے گل۔ نہیں، نہیں، بھائی فیصل نہیں، بڑا تیرا کھڑے ٹرائی پوڈ ورگا مونہہ کل۔ توں یار، تینوں نہیں وارے کھاندی سی، توں نہ دیندا۔ نہ دیندا۔ توں مارکیٹ چ یار، مینوں جگت مارتی یار۔ ایڈی نہ گل کر مٹھے۔ کیوں نہیں ویچنی؟ کیوں نہیں ویچنی گڈی توں؟ کیوں نہیں ویچنی؟ یار، بدمعاشی یار۔ بدمعاشی کاہدی؟ چولاں ماردا پیا۔ میری جان دیا ٹوٹیا، جیہڑی تیری کار آ نا، ایہہ جیہڑی تیری کار آ، ایہدا جنے کو میں تینوں دتے، اگلا حصہ میرا ای بندا ای ایہدا۔ ہاں جی۔ سمجھ آئی اے نا؟ چولاں ماردا پیا۔ ایہہ گل جے نپی اے تے نپی رہن دے۔ تینوں اوہ کہن ڈئے توں صاحبِ حیثیت، تیرے کول اک ایکسٹرا گڈی کھڑی اے، تیرے کول فالتو گڈی کھڑی اے۔ توں لے لے۔ او چھڈ دے، چپ، او چھڈ دے، او چھڈ دے۔ میری گل سن، اس بندے نے ایہہ نہیں ویکھیا کہ یار چھوٹا بھرا اے، چھوٹا ویر اے۔ صحیح گل۔ کیوں سلمان؟ ٹھیک اے نا؟ ایہہ ویکھ، اوہ صحیح کہن ڈیا۔ اوئے کالو، میرے والی گڈی لے آ یار، توں 90 ای دے، میں نویں کڈھائی، ہلے نمبر وی نہیں۔ او جیو گجرا، جیو گجرا شہزادہ۔ ایہہ ہوندا ای، ایہہ ہوندا ای بندہ۔ مینوں دیو۔ نہیں، تیرے کول پیسے آ۔ توں تاں سٹ سہندا وا۔ ہاں۔ میں اوہنوں 90 دی لے کے دیندا نا۔ او چھڈ دے یار۔ کیہڑی؟ مینوں ہن کلیئر ہویا وا۔ تینوں ہن کی کلیئر ہویا وا؟ مینوں 40-45 منٹ توں پتا نہیں سی لگنا توں ایدھر وا کہ ایدھر، ہن کلیئر ہویا کہ توں اودھر وا۔ نہیں، نہیں، گڈی the rate اوہنے بھائیاں والا لایا ای۔ بھائیاں والا اگوں ویچنا زنانہ وا؟ نہیں، نہیں۔ میری کتے گت باہر آؤن ڈئی آ۔ اوہ وی ہانڈی پین والی اگوں۔ ہانڈی کی، توں سالے توں ساگ پکاؤنا، ہانڈی کیہدی آ گئی؟ اوئے اچھا یار، اوہ جیہڑی تیری پرانی گڈی، کالو، اللہ ایہدی زندگی کرے۔ آمین۔ اللہ ایہنوں خوش رکھے یار۔ کہندا جیہڑی میری پرانی گڈی اے نا، ایہہ وی اک اوس بندے کول جائے گی جیہدے کول گڈی نہیں ہے۔ ہاں جی۔ یار، ایہہ ہی سجاد جانی ٹیم، میں فخر دے نال، پراؤڈ دے نال اپنے میں کہیا وا۔ سلوٹ ماردا کہ جیہنے ساڈی ایڈی اچھی تربیت کیتی، ایڈا اچھا سانوں کیتا۔ مٹھا پوریا سچی مچی بادشاہ آدمی، شہزادہ آدمی۔ اوہ ویکھ، اوہ ایویں ای نہیں مٹھا جی لت تے لت رکھی جاندی۔ کوئی کرتوتاں ہوندیاں، کوئی گل بات ہوندی۔ ہاں جی، بسم اللہ۔ ایہہ جیہڑے پیسے ڈالر آ رہے آ، ہاں۔ 70 تے دو تن لے لو۔ اک منٹ، کیہڑے نال لا رہے؟ اللہ تیرا، تیری مہربانی یار، اللہ معاف۔ بھا جی بڑا گلابی پھپھڑے ورگا منہ دا، ایسا ای تحسین والا فیصلہ کیتا اوہنے۔ 27 سکور نال کیہڑے ڈالر ہوندے؟ فیصل، اک منٹ۔ پھپھڑے توں بغیر کہہ دے۔ میری گل سنو جی۔ یار گجر، توں نہ بہہ۔ نہ یار، گجر لا دینے آں۔ رولا مکان لگا میں۔ لا دینے آں۔ میں گل سنو، سوہنی گل کراں گا بھا جی۔ ہاں۔ مٹھے صاحب دی گڈی بڑی سوہنی اے۔ سوہنی اے۔ مٹھے دی گڈی سچی مچی سوہنی اے یار۔ بہترین، مٹھا وی سوہنا وا یار۔ ٹھیک اے جی۔ ٹھیک اے نا؟ کالو اے ماڑا۔ ماڑا موڑا، میری سن گل، تینوں کیہنے کہیا ماڑا وا یار؟ ماڑا ای اے۔ میں تکڑا واں یار۔ کی تسی چولاں ماری؟ او گڈی دے دتی رب نے تینوں، گڈی دے۔ کھول یار توں گڈی یار، فیر اوہی چولاں ماری تے گڈی دے دتی، گڈی دے دتی۔ میں تے سہی مٹھے، ایڈی کیہڑی ٹینشن آ گئی؟ اٹھ کے کاہتوں گل کرنے آ؟ یار گل لڑن والی، یار غرور کیہدا یار کالو یار؟ تکبر نہیں اے۔ لے یار 90 دی، جا آ جان چھڈ دے، ٹھیک آ فیر، ٹھیک آ۔ خیر ہو گئی۔ اللہ واسطے لینا، اللہ واسطے لینی اے۔ اللہ واسطے لین ڈئے۔ چپ کر جا۔ او نہیں، اللہ واسطے۔ او توں 2 مہینے پچھے چلا جا مٹھے۔ میں بھائی پچھے چل جانا، آ جا، پچھے آ جا یار، سارے پچھے آ جاؤ، آ جا، پچھے آ جا۔ کر دے۔ توں کچرا سی 2 مہینے پہلے۔ ہاں جی۔ ہاں جی۔ سمجھ آئی نا؟ مٹھے ٹی ٹائم دے وچ جراباں پاٹیاں، انگوٹھا باہر، لوک سکرین شاٹ بھیجدے سی۔ ہاں جی۔ شرٹ ہور رنگ دی، بٹن ہور رنگ دا، بٹن ہور رنگ دا۔ ہور رنگ دا۔ تے دل ہور رکھدا۔ ایہہ تاں کولوں لکھ روپے دے کے استاد جی کول شو کردے سی نا کہ ساڈے کولوں لے لو۔ اوئے 30 واری شیو کردا سی اک بلیڈ نال۔ مینوں نہیں پتا تیرا؟ پنج پنج فنکار تسی 70 تے بہہ کے جاندے رہے منروا، تسی آپ نہ۔ میں اس چیز نوں ایکسیپٹ کردا واں۔ لے کے جاندے رہے۔ سٹرگل کیتی، ہجے وی سٹرگل چ آں۔ لیکن دیکھ نا تینوں اوہدا تے کھاتا۔ او یار گل او رکھدا رہیا وا شروع توں، شروع توں رکھدا رہیا وا، شیو کردا رہیا، مینوں پچھو۔ ہن دیکھ مٹھے کول، ناظرین میری گل معذرت دے نال کھچڑی جیہی پکن ڈئی اے۔ یار میں نہیں۔ مٹھے کول اک گڈی فالتو اے۔ صحیح گل اے۔ فالتو ایکسٹرا گھر کھلوتی، اوہنوں زنگ لگن ڈیا۔ ایہہ بھرا نوں دے دے گا تے۔ یار، اک تاں مینوں ایہہ نہیں سمجھ، ایکسٹرا کیہڑی وی 19ویں گڈی۔ او بھا جی، میں ایتھے ای کم تے آؤندا جانا، کار ہلے میں سکھن ڈیا، آہستہ آہستہ لے کے، یکدم لیا کے ہن ایہہ ڈھٹھے پل تے پھسا لواں۔ تے ایہی میں کہنا، جے تینوں کار چلانی نہیں آندی تے ہجے کیوں لئی؟ کیوں لئی توں؟ کیوں سانوں وی امتحان؟ یار، میرا شوق سی یار، اللہ نے میرا پورا کرتا۔ تسی کار کاہتوں لئی؟ تسی 20 دی سپیڈ تے جان ڈئے۔ میرا وی شوق آ۔ یار، میری گل سن یار، فیر دماغ تسی خراب کرن ڈئے یار، ٹی ٹائم کرنا یار، فیر دماغ خراب۔ تسی کیوں نہیں کار تے لاہور جاندے؟ کیوں بساں چ دھکے کھان ڈئے فیر؟ کون؟ تسی۔ تینوں کیہنے کیہا دھکا کھاندا؟ تینوں کیہنے کیہا؟ تسی بساں چ نہیں جاندے ہلے وی؟ او تیری خیر ہووے مٹھے۔ یار جان دیا کرو۔ میری جان دیا ٹوٹیا، میں سونے دا نوالا لے کے پیدا ہون والا بندہ واں۔ آہ ویکھ لا۔ ہاں۔ کسے نے کالے چنے کھا کے آؤ۔ جھونے دا نمانا، جھونے دا نمانا۔ لے۔ اوئے چولاں ماردا پیا۔ توں گڈی نہیں دے، توں بدتمیزی کردا۔ توں ایہہ گل کرنے۔ میں اگے وی گل کیتی، میری جدوں اکھ کھلی اے نا، میں انج کر کے، جدوں بچہ ہوندا اے، انسان نوں ہوش آندی اے کہ ایہہ وہ، تے میں جدوں اکھاں کھولیاں، مینوں ہوش آیا تے میں اپنے ابو نوں کہیا سی، "پاپا، لیتے آ ہے؟" ہاں، تے اوہناں نے کہیا سی کہ تم نہ پوچھو۔ یہ کیا ہے؟ بس پہلے لیٹے دیکھتے رہو، یہ کیا ہے؟ سونے کی چمچی ہے۔ یار، تینوں پسند آ؟ ٹھیک اے نا؟ یار، پسند والی گل رہ گئی پچھے، میں نہیں بحث، میں لینی بھائی موٹر سائیکل۔ نہیں یار، میں نہیں دینی۔ اوہنے نہیں دینی۔ اوئے اک منٹ ٹھہر جا، کنے دی یار؟ اچھا، اوئے گل سن۔ توں دس مٹھے کنے؟ توں دس۔ بھائی، لکھ روپے دے دیں یار۔ لکھ؟ یار کالو، ٹھیک آ، 10,000 روپے مناسب آ یار۔ لکھ روپے۔ ایہدا لکھ روپے۔ ایہدا؟ یار مٹھے۔ لے، بڑی لکھ وی اے۔ 10,000 چ اینا وڈا لکھ۔ تے ایہہ تھیٹر چوں نکلن ڈیا وی بڑا مزہ آیا تینوں یار۔ نہیں، نہیں، مزہ نہیں۔ مینوں نا ناظرین، اک واقعہ یاد آ گیا چھوٹا جیہا۔ چل۔ اوہ بڑا خوبصورت واقعہ سیگا۔ اک بندہ بے حد انتہا دا پریشان سی، تنگ سیگا۔ اوہ وچارا ویگناں چ، بساں چ دھکے کھاندا سیگا۔ تے اک دوست سی، اوہدے کول دو سائیکل سیگے۔ اوہنے نا اک سائیکل اپنے اوس دوست نوں اونج ای دے دتا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اونج ای دے دتا کہ یار توں پیدل آ رہیا یا جا رہیا، ایہہ میرے ولوں سائیکل تینوں گفٹ آ۔ واہ واہ۔ تے اوہ سائیکل لے کے وچارا گیا اے تے اگلے دن اوہ وچارا کم توں آیا، جس بندے نے سائیکل دتا سی، تے کم توں آیا تے اوہدی ڈیڑھی چ موٹر سائیکل کھلوتی سی۔ ایہہ ہوندا کم، جے تسی آپ بھلا کرو گے، پتا نہیں کتھوں خوشی آ جانی سانوں۔ میں بھائی جداں وی اے نا، جو وی اے، بھاویں اوہدے ویہڑے دے وچ 70 اتر گئی سی، بھاویں کار اتر گئی، جو وی، میں لکھ روپے لینا بس، لکھ توں گھٹ دینی نہیں میں۔ اچھا جی، میرے کول نا اک گڈی سی، اوہدا نام سی بلبل رکھیا ہوندا۔ 6810 اوہدا نمبر سیگا، 70۔ اوہدا نام سی بلبل رکھیا ہوندا۔ واہ۔ تے منہ بولی قیمت اوہدی لگی سیگی، منہ بولی ڈبل۔ ساہیوال دی 70 سی۔ آہو، ڈبل۔ پوری 70۔ لمی نا، لمی گردن والی۔ پوری 70، ایتھے چند بنیا۔ نہیں، نہیں یار، غلط پاسے گل لے کے جان ڈئے او تسی۔ اک کریکٹر مینوں کہن ڈیا جی اپلائیڈ فار گڈی لے لے تے ایہہ مینوں دے دے۔ میں کہیا نہیں۔ بلبل گڈی سی تے اوہدا ہارن ایداں سی۔ بلبل۔ ویسے ہی بات۔ مٹھے دی لتوں لت لہوا۔ تہاڈا کھیوڑا توں نمک آؤن ڈیا وا۔ ایہہ لت لاؤ ذرا۔ یار، کی مسئلہ وا؟ ہن پتا کی، میرے اک دوست سن، اللہ اوہناں دی زندگی کرے، ایس ٹائم وی موجود ہیگے نیں۔ اوہناں دے چھوٹے بھائی نوں نا اوہ میری اوہ بلبل گڈی پسند آ گئی۔ اوئے ہوئے۔ تے مینوں نا اوہنے گڈی، اوہ پاس ہویا تے اوہدے بھرا نے وعدہ کیتا سیگا جی میں تینوں گڈی لے کے داں گا۔ اوہ کہندا جی میں بھائی یہی والی گاڑی لینی ہے مینوں۔ میں نا اوہدے نال کوئی گل نہیں کیتی، میں کہیا بیٹا ایہہ لے پھڑ، ایہہ گڈی تیری ہو گئی۔ میں دل تے ہتھ رکھ کے نا، مینوں بڑی پیاری سی۔ جگر دا ٹکڑا سی۔ لیکن اوہنوں میں نا گڈی دے دتی۔ اگلے دن اوہنوں میں کاپی وی، فائل وی اوہنوں دے کے تے اوہنوں میں کہیا گڈی تیری ہو گئی، کوئی گل نہیں، کوئی بات نہیں۔ کوئی پیسہ تے میں اوتھوں رکشے تے گھر آ گیا، کوئی پیسہ نہیں لیا، میں قسم کھان نوں تیار ہاں، نہ کوئی پیسہ لیا۔ کچھ دن لنگھے نیں تے اوہ میرا جیہڑا یار سیگا، اوہدا بھرا، اوہ مینوں قسم والی گل اے، اک شو روم تے لے کے گیا۔ اچھا جی۔ شو روم تے لے کے گیا اے، تے کیہڑا شو روم؟ کیوں جی؟ کاراں والا شو روم۔ تے مینوں کہندا، "جی فیصل صاحب، ایتھوں گڈی کوئی پسند کر لو۔" یار، میں تینوں 90 دی گڈی دے دیواں، تاں کر کے ایموشنل سناؤن ڈئے۔ نہیں، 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 میں تینوں کہن ڈیا، اوہ بندیاں دی گل میں تینوں دسن ڈیا، بھائیاں دی۔ دلاں والے بندے، بھائی جیہڑے۔ اوہنے مینوں کہیا، "جی فیصل صاحب، کسے گڈی تے ہتھ رکھ لے، جیہڑی مرضی لے لے، ایہہ مہران کھلوتی ہوؤ، ایہہ فلانی کھلوتی، کلٹس، ویگن آر، ایہہ اوہ۔" یار، ایہہ ہی اوہنے اس بندے دے دل دی گل کرن ڈیا۔ میں اوہنوں کہیا، میں کہیا، نہیں لئی۔ میں اوہنوں کہیا، میں کہیا، "نہیں بھائی، میں کہیا میں لینی موٹر سائیکل اے۔" فیر اوہ مینوں ایہہ شو روم، عبداللہ پور شو روم تے لے کے گیا۔ جنا مرضی لمبا واقعہ سنا لو، میں لکھ توں تھلے نہیں دینی۔ دوسری گل بھا جی، تسی ایڈے لمبے واقعے تے نہ سناؤ۔ ایڈا اوہ بہت سوکھا وا، سارے گھروں سیٹ وا، صرف تسی دھیان میرے تے پوایا، ہور کوئی رولا نہیں۔ دھیان نہیں پوایا۔ مٹھا جی، آج تم کسی کے کام آؤ گے۔ ہو گیا نا، گڈی لے لئی۔ ایہہ لت تھلے لاؤ۔ نشاط چونیاں دے وچ اپنے شیر نہیں ہیگے؟ تھلے لاؤ۔ ٹھیک اے نا مٹھا جی، ویکھو ہن اس کریکٹر نے فیر مینوں شو روم تے لے گیا، کہندے جی اک 125۔ میں کہیا جی 125 نہیں، میں 70 لئی اے، میں 70 رکھنی۔ میں اوہ 70 اپلائیڈ فار اس بندے نے مینوں لے کے دتی، ٹھیک 15 دن بعد۔ تہاڈی گڈی دے بدلے چ؟ میری گڈی دے بدلے چ۔ تسی ایہہ دیکھو۔ اوہ میرا یار سی، مینوں شو روم تے لے۔ واہ، واہ۔ ایہہ یار، میں اگر کیتا تے اوہناں وی میرے نال گھٹ نہیں کیتی۔ اگر ایہہ مٹھے نال کرے گا، اوہ گھٹ کرے گا؟ نہیں کراں گا۔ شاید میں کوئی وڈا سرپرائز دے۔ ہن وڈا سرپرائز اوہنے سوچیا ہویا وا، ہن میں دساں؟ ایہنے ہن کی، ایہنے کہ اللہ نہیں، نہیں، دسنا نہیں بھائی۔ ایہہ مینوں 80,000 روپے دی گڈی دے دیوے۔ ٹھیک اک مہینے بعد میں مٹھے لئی انگوٹھی بنائی سونے دی۔ ہاں جی، اوہ گفٹ کرنی سی۔ 5,10,000 روپے نوں تولا سونا نہیں دینی اوئے توں۔ مینوں پتا مٹھے نے K2 سر نہیں کیتی، ایہہ ایڈے چنگے نہیں ہیگے۔ عقل موت ہی نہیں آیا۔ ایہنے ہن کالو نے سوچیا، کالو کہندا سی، "یار فیصل بھائی، میں ماشاءاللہ کوئی 10 کو سوٹ لے کے دینے نیں مٹھے نوں۔ مٹھا مینوں 80,000 دی گڈی دے دیوے، میں کھدر دے سوٹ KT دے اوہنے منگائی اے۔" رومال نال صافہ۔ لیکن توں کریں گا اگر، ایہنے بھائی پتا نہیں کی سوچیا۔ 5000 روپے دا سوٹ آ۔ صحیح گل۔ ہن یار گل ایہہ نہیں ہے یار۔ 10 سوٹ 50,000۔ او میں پیسے نہیں ویکھدا، میں پیسے نہیں ویکھدا، اسی یاری ویکھی، نال بہہ کھادا وا، نال بہہ کھادا وا، ٹرے آں، جٹ وا۔ اچھا توں یاری، توں ایدھر، توں نال بہہ کے کھادا، سہولت لینا، میں نال کھا کے پھسیا بیٹھا۔ مٹھے، مینوں اک گل دس دے، 10,000 روپے دے نال توں وڈا ہو جاؤں یا چھوٹا ہو جاؤں، کوئی فرق پے جائے؟ بھا جی، میں درمیان چ ہی رہوں گا۔ 10,000 میں تینوں نہیں دینی، میں لکھ توں تھلے نہیں دینی۔ دس۔ غرور بولن دیا فیر، غرور۔ تکبر ہونا۔ ہاں جی بھا جی، میں تکبر۔ مٹھے، اس رب دی پکڑ بڑی آ۔ یار توں ایہہ چھڈ، مٹھا پوریا صاحب، تہانوں گل سنائیے، اللہ پاک معاف کر دے، کہنا نہیں چاہیدا۔ ہور گل۔ میں اک پرانی جیہی شرٹ پا کے باہر نکلیا واں تے اک میرے لینڈ لارڈ آدمی نے ویکھیا، میرا یار سیگا، اوہنے کہیا، "یار فیصل، ایہہ شرٹ لاہ یار۔" میں دوجی گل نہیں کیتی، میں شرٹ لاہی اے، میں اوہنوں دے دتی اے۔ ایداں ای۔ میں اس کریکٹر نوں شرٹ دتی اے۔ اگوں ویکھ ہن، اوہ میری شرٹ برانڈڈ سیگی، ماڑی نہیں سی ہیگی، برانڈڈ سیگی۔ اوہ کریکٹر نوں میں شرٹ دتی، ٹھیک 24 گھنٹے بعد پچھے ڈگی کھولی اے، وچوں شرٹاں اینیاں نکلیاں۔ چار شرٹاں ایداں ای۔ ٹھیک اے۔ یار، ایہناں دے واقعات سن کے انج لگدا اپنا آپ گھٹیا جیہا لگن لگ پیندا۔ پتا کی، میرا دل کردا وا کہ میں اپنیاں ساریاں چیزاں ونڈ داں۔ ہے نا؟ تسی اس بندے دی بانٹنے سے ہی ملتا ہے۔ یار، ہن گل ایہہ اے کہ بھا جی، 90,000 چ توں کرا دے یار، مٹھے وڈا بن، توں وڈا۔ چل یار، 95 کر لے۔ کیوں؟ 95 کر۔ کیوں 95؟ دا ریٹ لا۔ 90 لاتا وا یار، اینڈ لاتا۔ نیشنل ٹائل والے دا بچہ وا۔ جی تیری نیشنل ٹائل تہاڈی اپنی اے۔ اچھا، اک لیٹر کاپی تاں منگا لے گھروں۔ میں ذمہ داری دینا واں، جٹ پورا بھائی اے۔ پورا، پورا۔ نہیں بھا جی، میں پورا بھائی نہیں، میں ایہہ ریٹ والی ہلکا زنانہ ہو گیا۔ نہیں، نہیں، نہیں۔ میں نہیں دینی، میں نہیں دینی، ہاں، بس۔ یار، میں جٹاں دی گل سناواں، لے جٹ دی گل۔ میرے مامے نے پنڈ جٹاں دے منڈا ہویا، اوہدی جھنڈ لاہی، ادھا کلہ نامے لاتا۔ ایداں ای آ۔ تیرے مامے نے؟ ہاں، تیرے مامے نے؟ جٹاں نے۔ نائی نے لا تا؟ ہاں، نائی نے لا تا نا، کہندے۔ کیہنے؟ جٹاں دے گھر منڈا ہویا، ایہدے مامے نے جھنڈ لائی، اوہناں نے ادھا قلعہ ایہناں دے مامے دے ناں لا تا۔ لا تا سیگا۔ جھنڈ لان دی۔ کیہڑا جٹ وا؟ تیرے کول نائی کہن ڈیا 90,000 یار دے دے، دے دے یار۔ میری گل سن، اوہ جٹ ہور سیگے، ایہہ جٹ ہور آ۔ نہیں، نہیں، مٹھے توں چودھری بندہ وا یار، کاہتوں گھٹیا کم کرنے آ، چودھری آدمی۔ یار، دعا دیواں گے تینوں اسیں۔ ہاں، ایہہ کم کر۔ اسیں دعا دیواں گے تینوں، تیرے بچے جین، تیرے گھر تے تینوں اللہ پاک حج کراوے۔ ہن ویکھ، میں پچھلے دناں چ گیا واں، میں اوہنوں دسیا، میں اک کریکٹر کول ٹکیاں کھاندا رہیا، نہیں پیسے دتے میں۔ میں گڈی لے کے گیا واں۔ ہاں جی۔ اوہنوں میں کہیا، میں ٹکیاں تیرے کول کھاندا رہیا، میں پیسے نہیں دتے۔ اینے پیسے تیرے بندے آ، لے پھڑ۔ اوہ جیہنوں میرے کول کھا لو۔ ہاں جی۔ میرے کول کھا لو۔ ہاں جی۔ قینچی لائی سی۔ میرے کول کھا لو، اگے انج کر کے ٹکیاں دے پیسے دے کے اپنے کولوں گئے ہونے، اشارے تے کہ بابے نے کہنا، "پت ٹکیاں کھا کے آیا؟ ایہہ میرے کول پھڑ ٹکیاں دے پیسے۔" ایہہ موضوع ہے۔ میں تینوں کی کہن ڈیا واں یار؟ اچھا۔ پاگل ہو گئے آ؟ یار میں میرے پرس، بھائی میں ہن 90,000 دی گڈی تے میں کراں تاں ساریاں بند ہو جانیاں۔ کاہتوں بند ہو جانی آ؟ 90,000 دی دے کے وی۔ تیرے کول اللہ پاک نے تینوں دتا وا۔ 2 مہینے توں پچھے چلا گیا۔ کی سی توں؟ گجر لا یار۔ چھڈ دے یار۔ کوئی گل نہیں بھاجی، مٹھا جی، چودھری آدمی ہو، خاندانی آدمی ہو، بھیبے بندے ہو، سپر سٹار ہو۔ کیوں جی؟ کوئی کمی نہیں، مال دولت وی ماشاءاللہ، اللہ دا شکر آ، آل اولاد، اللہ ایداں ہی لہراں بہراں رکھے۔ دیو 90 چ اوہنوں، کوئی گل نہیں۔ بس، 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 ٹھیک ہو گیا۔ اوکے۔ بیانہ دیو جی، بیانہ بھائی فیصل نوں پھڑا یار۔ اینی دیر دا رولا پایا، اوہ بھائی آدمی یار، چودھری بندے۔ صحیح ہے، آ لے۔ اوئے 200 روپیہ کیہڑا بیانہ ہوندا وا یار؟ گل سن، 200 روپیہ نہیں پھڑانا، چولا جیہا موٹیاں سیویاں دا پیکٹ لیاؤنا۔ یار، آہو۔ 200 روپیہ، ایہہ بیانہ ہے 90,000 دا۔ جاز کیش کر۔ اک منٹ رک جا۔ 10,000 روپے۔ 5000، 10,000 کر۔ 10,000 جاز کیش کر۔ او نہیں یار، توں کیش، اک منٹ ٹھہر جا یار۔ اوئے اک منٹ ٹھہر، اوئے اک منٹ۔ اک منٹ میری گل سن لیا۔ میں آنڈے وی ویچے آ۔ بالکل۔ میں آلو چھولے ویچے، میں کنڈکٹری وی کیتی، میں لوڈنگ وی کیتی آ یار، ٹی بوائے دا کم وی کیتا وا، پنچراں دا کم وی کیتا شاگردی چ۔ جے اللہ تعالیٰ دی ذات نے جو بھاگ لایا، میں کسے لٹیا تے نہیں آ کسے گن پوائنٹ تے۔ ایڈا گھنٹہ گھنٹہ تے نہیں بحث کرائی بندے تے نہیں، بھائی میں 90 چوں لیانی آ، میں 90 توں لیانی آ، میں جی کرنا میں۔ ایتھے آؤن توں پہلے تسی سیٹ سیگا، ایتھے آؤن توں پہلے ایتھے بہہ کے سانوں کہہ گا، شکر اللہ دا۔ میں چاہواں وی بنائیاں۔ ہاں۔ ہر کم کیتا یار، لیکن کسے کول کھوہیا نہیں، کسے نے لٹیا نہیں، محنت کیتی، اللہ تعالیٰ دی ذات نے یار اوہدا پھل دتا۔ توں ناجائز ہی گھر بیٹھے سڑی جان ڈیا۔ اک منٹ یار۔ اودوں جدوں ایتھے نہیں سیگا، ایتھے آؤن توں پہلے میں گھر، ہاں، ایتھے سیٹ لے کے بیٹھا جو پراپر نہیں سی آیا۔ میں ٹھیک آ، میں پیزے توں وی 70-80 ہزار لے لینا، لوما توں لکھ روپیہ کما لیندا، سانوں چاہیدا کرنا سی۔ ہن جدوں ایتھے آ گیا، استاد جی، ہاں شرٹ لا لواں، ہاں پینٹ لا لواں، اوہ ایتھے آ کے تسی ماڑے ہو جاندے۔ مٹھے، سارا کجھ ایتھے رہ جانا وا۔ آہ وی گڈی ایتھے رہنی آ، اوہ توں جیہڑی لئی آ سوزوکی ویگن آر، اوہ جیہڑی اوہدا وی کم ہون والا، اوہ وی ایتھے رہ جانی آ۔ ٹھیک آ، سارا کجھ ایتھے رہ جانا وا۔ ماشاءاللہ۔ اک منٹ، اک منٹ، تیرے کول بونو سرف دی برانچ آ؟ لت لگا۔ یار، کوئی گل نہیں مٹھے۔ یار، گل ایہہ نہیں ہے، میں ایہہ گل، میری گل سن مٹھے۔ میں نہیں ویچنی۔ میرا ویر، توں زیادہ گل میں نہیں کردا۔ محنتاں سب نے کیتیاں، توں صرف 3 کو مہینے پچھے چلا جا۔ اچھا جی بھائی، میں چل جانا۔ شاپر ٹائپ ہی سی، خالی پھر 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 پھر، بس متھا پلستر، اندر کچھ وی نہیں۔ مینوں یاد ہے یار، اک دن نا میں کوئی شے لینی سی تے میرے کول نا 10,000 روپیہ تھڑ رہیا تے میرے بٹوے وچ صرف 3,000 روپیہ۔ اوئے ہوئے۔ میرا اک دوست آیا، کہندا، "فیصل بھائی، میں اک چیز لینی ہے، اوہ 3,000 روپے دی۔" میں 3,000 کڈھ کے اوہنوں دے دتا۔ اوئے۔ میں گھر آ کے مینوں فون کیتا 10,000 روپے واسطے۔ نہیں، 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 میں گھر آ کے بٹوا کھولیا، وچ 10,000 روپیہ سی۔ ہیں؟ ہاں۔ تسی فیصل رامے رہن دیو، اپنا نام کرامتی رکھو۔ ہاں۔ میں تینوں کہن ڈیا واں بنگالی بن جاؤ تسی۔ کہ کسے نوں تہاڈے ورگے سرپنچ تے نا پنچایت چوں سیانی جی مائی اٹھ کے تھکیاں، میں تیرا بیٹا ہوں۔ تسی فیصلہ کرن ڈئے۔ میں تینوں ایہہ کہن ڈیا واں کہ دیکھ، ہکاریا نہ بن مٹھے۔ سارا کچھ۔ اچھا، تھک وی بائیک اینڈ تے سٹ دے، میں فیر ٹھیک آ۔ نہیں، توں مینوں کہی جاندا، توں مینوں کہی جاندا، توں ایداں سی، توں ایداں سی، ہن بھائی فیصل نوں توں کہہ۔ یار، اوہ وڈے آ، وڈے آ، وڈے آ۔ اسیں اوہناں دی جتیاں، اسیں جتیاں چکن نوں پھرن ڈئے اوہناں دیاں۔ کاہتوں جتیاں چکنیاں توں؟ لکاؤن نوں۔ یار دانش، مکا گل یار۔ یار کالو، معذرت چاہنا بھراوا، توں میرا بھرا وا، میں لکھ توں تھلے 1 روپیے دی نہیں گڈی، میں لکھ روپے دی دینی بس۔ ایہہ وی تیری ذات واسطے، 1,25,000 دی میری جان ڈئی، صرف توں بھرا کر کے۔ تیرے بچے میرے بچے، الحمدللہ، 1 لکھ روپیہ توں مینوں دے دے، گڈی لے جا۔ مٹھے، تیرے چ تکبر بولن ڈیا، غرور بولن ڈیا۔ مٹھا بولدا۔ میں تکبر اندروں بند کر دیواں فیر ٹھیک آ۔ میں بولن ڈیا، میں تیرے سامنے آ یار۔ اوہ اینی میں، اینی میں یار تیرے چ۔ تیری میں یار، میں نال میری مینگناں نکل رہیاں، میں ایہہ کرن ڈیا میں۔ میں کہنا اپنی مٹھے میں مار اوئے۔ میں تینوں کہن ڈیا، میں مار اپنے۔ جنا توں مینوں توں توں کہنا، توں اپنی توں مار۔ ایہہ وی گل تیری ٹھیک۔ میں تینوں کہن ڈیا اپنی میں مار مٹھے۔ بھاجی۔ زیادہ نہیں، صرف 3 کو مہینے پچھے چلا جا توں۔ اچھا بھائی، میں چل جانا۔ کوئی بچہ ہے، مینوں لایا 3 مہینے پچھے۔ نہیں، اوہ پچھلے حالات دے بارے چ دیکھ رہے نا کہ یار، 24 ماڈل دے دے آں، 24۔ اوہ چھڈ دے، نہیں، نہیں، نہیں۔ لکھ روپے چ 24 ماڈل دے دے آں۔ 24 ماڈل لکھ روپے؟ 1,10,000 چ لے لے۔ بھرا واں توں یار، اللہ نے دتا وا۔ جی، اپنے بھراواں نال ونڈ کے کھانا چاہیدا، ایہہ کیہڑی گل آ دس؟ وڈا دل۔ سلمان صاحب۔ لکھ روپے لیاؤ، لے لو گڈی۔ ایہدی وی گڈی لینی آ تے لینی وی 90 چ آ۔ آہ ویکھ۔ ہاں، ایہہ بھائی۔ ایہہ نہ کتے گڈی دے کے جاوے، ایہہ جاندا کتھے آ؟ کداں جاؤگا ایتھوں نکل کے؟ میں کہندا پورا ٹبر آ کے پیریں پؤگا، کالو گڈی لے لا۔ ٹبر نہیں۔ یار، فیر اوہنوں غصہ آیا۔ انگل تھلے کر لا، انگل تھلے کر لا۔ کتے ڈیلا نکل گیا؟ انگل تھلے کر لا۔ ٹھیک ہے نا، انگل تھلے۔ انگل تھلے۔ ایہہ گل انگل تھلے ذرا۔ انگل تھلے ذرا۔ چلو توں وی بہہ، ایڈا توں ہوشیار۔ اوہنوں غصہ آ جانا وا فیر۔ کیہنوں؟ کیہنوں؟ گل دعاؤن ڈیا۔ اوئے! نالے اگے کتھے دھنی جان ڈیا، دھنی جان ڈیا مینوں۔ اوئے، اک منٹ ٹھہر جا یار، گل پتا کی؟ ایہدے کول لینی بھا جی۔ او یار، اک منٹ ٹھہر جا یار۔ جے پیو دا نا، پیو دا فلیگ دکھائیں۔ اوئے، پیو تک جان ڈیا واں۔ پیو دا ہی آں میں اپنے دا، تیری گل خانے چ سمجھ نہیں آؤندی تینوں؟ پاگل ہو گیا۔ دس نا ذرا۔ میرا کوئی ذہن ایتھے نہیں، توں ایویں ناجائز اٹھائی جان ڈیا۔ بھائی فیصل نوں سمجھا لو، کی کرن ڈیا یار؟ اوئے، اک منٹ ٹھہر جا۔ اوئے۔ گڈی نہ ہو گئی یار، توں اوتھے مربع ویچن ڈیا۔ اک منٹ۔ نہیں، نہیں، میں جدوں ایہہ میں کہنی گل۔ اوئے! بہہ جا۔ توں کدے میں تیجے گیئر چ کر دینا، کدے چوتھے گیئر چ کر دینا، میرا تینوں سمجھ نہیں آؤنی۔ یار، باس وچ صاف گل، توں ڈاڈھا واں، توں تکڑا واں، تسیں سارے ہی بڑے بس جی، غرور بولن ڈیا، غرور۔ تکبر۔ مٹھے نا، مٹھے غرور دے وچ آ گیا، تکبر تیرے چ آ گیا، صرف 3 کو مہینے پچھے چلا جا توں۔ یار بھائی، میں ہی پائے ہوئے کپڑے کتے، اج میں آپ گھر نہیں، غرور بھیج تا وا۔ بھراوا، توں وڈا بندہ، ڈاڈھا بندہ، میں لکھ روپے توں 1 روپیہ تھلے گڈی نہیں دینی۔ اچھا، میری گل سن۔ جا۔ تیرے کول جتھے دل کردا پنچایت رکھنی رکھ لا۔ تسیں ماڑے بندے، میں تکڑا، ٹھیک ہے بس۔ توں 90,000 چ گڈی دے دیویں، ایہہ گل وا جے توں دے دیویں فیر۔ اک منٹ یار۔ کالو، 10 دس نا یار مینوں، 10,000 مینوں دکھدا نہیں آ۔ اک ہن میری ضد بن گئی، اک 90,000 دی ہن میں گڈی اوہ لینی آ۔ ہن گل پتا کی آ؟ ہاں جی۔ کہ مینوں ایس چیز دا دکھ لگن ڈیا کہ اوہ کتھے گئیاں زبان دیاں مٹھاساں یار۔ ہائے۔ یار، ادارے دا ماحول نہ خراب ہووے، ادارے دا ماحول، تیری میں بون لیس بنا دیواں۔ توں سمجھدا سانوں؟ یار، ایہنوں ہن کچھ گجر سمجھا یار۔ گل ایہہ نہیں ہے یار۔ نہیں، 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 میں ساری زندگی تہاڈی عزت حیا کردا۔ چل توں رتبے چ وی توں چھوٹا واں، توں مرتبے چ وی چھوٹا، ہر شے چ چھوٹا، فیر میں تہاڈی حیا کردا یار۔ کی حیا کیتا توں؟ کی حیا کیتا؟ 10,000 نہیں چھڈن ڈیا۔ چلو گھر سویرے 10,000 چھڈ دے۔ توں 10,000 چھڈ دے۔ توں 10,000 چھڈ دے۔ گڈی نہیں آئی تے وڈی گڈی نہیں آئی۔ بہہ، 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 بہہ کے، بہہ کے گل، فیصلہ بہہ کے، بہہ کے۔ میری سن، اگلے دا ذہن پڑھ لا، توں ایویں اتے چڑھائی آؤن ڈیا بئی میں اوہدے نال عید ملنی ہویا۔ یار، اوہ ہی نہیں کتے پاسے لگن دے۔ گل پتا کی مٹھے، نہ میرا ویر انج نہ بول۔ ایہہ توں نہیں بول، ایہدی دولت بولن ڈئی۔ صرف 3 کو مہینے پچھے چلا جا مٹھے توں۔ میں تینوں کہن ڈیا نا۔ یقین من، وراشاں چٹیاں ہوئیاں پئیاں سی بوٹے سالن کھا کھا کے۔ 3 مہینے پچھے چلے، میں ویگن چلی اودھر نوں۔ میں تینوں کہن ڈیا، میری گل سن لے، نہ کر۔ یار، 95 چ کر لو یار۔ او نہیں یار، چھڈ دے۔ گل 95 چ کر لو یار، ریٹ لایا۔ کیہڑی ایڈی گل؟ یار، اک منٹ یار، اک منٹ۔ لت تھلے کر۔ چیری بلاسم والا منڈا توں، لت نال۔ یار، میں ایزی ہاں یار، کمفرٹیبل، دس۔ میں اوہی گل کرن ڈیا کہ مٹھاساں کتھے گئیاں یار؟ اتفاق۔ توں بھیڑیا، توں 90,000 دی لینی، اوہنوں کہہ، بھائی جان، میرے ویر ہو تسیں، بھرا ہو تسیں، میں لو 90 دینا۔ ہتھ بنھ کے دے۔ اوہ وڈا پن اپنا وکھائے گا، اوہ کہے گا، اچھا یار، ٹھیک آ۔ گل دا طریقہ، تڑی نال کون دیندا وا؟ پیار نال حاضر آ جان ساڈی ایہدے واسطے۔ مٹھا جی، اگے میں ہتھ بنھے سی، بنھے سی نا، ایہہ ہتھ ہن میں کھولے آ۔ اوئے، ٹھیک اے، ایہہ میں تڑی تے لینے آ، تڑی۔ ایڈا توں کوئی، گجر، توں مر جانا میرے ہتھوں۔ بہہ کے گل کرو یار، بہہ کے، بہہ کے گل کرو جیہڑی، بہہ کے کرو، بہہ کے کرو گل یار، چپ کر کے یار۔ مٹھے، توں صرف 3 کو مہینے پچھے چلا۔ جی، ادھر۔ آہو۔ مٹھے، گل پتا کی ویرے؟ اگر میں ایس چیز نوں مدنظر رکھدے ہوئے، کیونکہ استاد جی نہیں ہے، ایہہ فیصلہ سانوں کرنا پینا وا، ٹھیک ہے نا؟ تے ہن کئی لوک کہن گے، یار، ساڈے کول 10,000 لے لو، اسیں دے دینے آں، ایہہ کر لیا، اوہ کر لیا، لیکن ساڈا اعلیٰ ظرف ہے۔ یار، توں اچھا، ہن توں کنے دی دینی ہے گڈی؟ میں لکھ روپے دینی۔ توں کنے دی لینی؟ 90,000 دی بھائی۔ 90,000 دے۔ دیو جی۔ چھڈ دے، میں کر دے 90,000۔ ایہہ کرن ڈئے۔ چھڈ دے، چپ، چپ، میں کوئی سوچ کے ہی گل کیتی ہونی۔ سوچ کے کیتی ہے نا گل، بس چھڈ دے۔ 90 اوہ دے رہیا نا مٹھے۔ چل دے اوہنوں، ٹرانزیکشن کر۔ گجر آ نیا پے، توں آپ ہی کر دے ایہنوں۔ نہیں، نہیں، توں کر آپ اپنا۔ توں کر یار، دیکھو۔ مینوں دسو وی کداں ہن کی۔ اوہ اک منٹ ٹھہر جا یار۔ بھائی نے کو میرے پلے وی پاؤ، کی کرنا کی یار۔ نکر جی بھا جی، کر دو۔ سوچ کے ہی اوہناں نے کہیا نا۔ چلو۔ کوئی ذہن چ، دماغ چ سوچی ہونی گل۔ 5000 روپیہ نہ لے۔ انگوٹھا لا۔ چل فیصل، کوئی میرے پلے وی پاؤ نا، ہن کی اگلا پروجیکٹ۔ میں تینوں دسنا یار۔ یار، کوئی رولا نہیں۔ 5000 دیو نا بیعانہ پہلے۔ بھائی نے بول دیا تو بول دیا۔ بھیجو، 90۔ 90 کرو، چلو۔ 90 پورا ہے نہیں اکاؤنٹ۔ ہاں، ہیلو۔ پاسورڈ لا دے ایتھے۔ چلو۔ بھائی، میرے پلے پائے نے، کوئی میرے پلے پاؤ وی ہن اگلا پروجیکٹ کی اے۔ ٹرانزیکشن سکسیسفل آ گئی۔ او بھائی، چیک تے کر یار، چیک کر۔ ہے نا اوہناں نے آخر۔ اوہ آ گئے پیسے۔ سینئر نیں۔ نہیں آئے ہلے۔ نہیں آئے بھائی۔ ادھروں ہو گئے سینڈ؟ ہاں، ادھروں ہو گئے۔ او یار، میسج چیک کر یار۔ چلو، آ گئے۔ نہیں آئے بھا جی۔ آ گئے، آ گئے، اوہ میسج آ گیا بھا جی اتے۔ یار مٹھے، نہ کریا کر، فیر اوہی گل یار۔ فوراً آئے۔ اوہ آ جاندے نیں، 2-4 منٹ لگ جاندے ہوندے نیں۔ ادھا گھنٹہ وی لگ جاندا، ضروری نہیں، آ جان گے۔ سکرین شاٹ دکھا۔ یار، کڈا یار، میں آپ اپنے ہتھیں کیتے آ یار۔ آ تے گیا میسج آ، بینک دا ای میسج آ بھا جی۔ درد دل کے واسطے پیدا کیا انسان کو۔ صدقے جاواں، بینک نوں وی دھوکا دتا، قادر حسین لکھایا۔ ہاں جی، 90,000 روپیہ۔ آ گیا۔ یار، چابی تے دئیں، چابی۔ چابی دیو بھا جی۔ چھڈ یار، چھڈ دیو یار۔ اک منٹ، پیسیاں دی تسلی۔ گل جیہڑا بندہ پیار نال من جائے نا یار، اوہناں تڑی نہیں لائی دی۔ اوہ پیار نال ای اوہنے دتی۔ لو جی۔ آ گئے پیسے۔ ہو گئے جی، اوکے ہو گئے 90,000۔ چابی دیو۔ چابی دے۔ آ لو۔ ٹھیک ہے جی۔ ٹھیک ہو گئے۔ ایہہ گڈی تینوں مبارک ہووے۔ بس۔ یار، بھائی بندہ نکلیا۔ جیو مٹھے۔ توں ہن اک، یار مٹھے، میں کہن ڈیا نا گل۔ ہن اک گل ذہن چ رکھیں، میرے والد محترم، اللہ اوہناں نوں جنت الفردوس چ جگہ دیوے۔ آمین۔ میرے ابو کہندے ہوندے سی کہ اگر جانور زبان سمجھدے ہون نا تے میرے بچے نوں جنگل چ چھڈیو، ایہہ جانوراں کول زبان دے سر تے باہر نکلے گا۔ تہاڈے بارے چ کیہا؟ میرے بارے چ ایہہ کہندے سی کہ کوئی وی چیز ہے نا، انسان نوں اوہدی زبان ای تخت تے لے جاندی اے تے تختے تے وی لے جاندی اے۔ اوئے، واہ واہ، اچھی گل۔ ہن یار، توں منہ وی اینے پرانے آ تے جانوراں نے کہنا کی کہی جاندا۔ اوہناں نوں کوئی ایہی کری جانا۔ نہیں، نہیں، میں گل کرن ڈیا واں کہ انسان دی زبان ای سب توں وڈی چیز اے۔ اک منٹ، لتھ لے کر، مکی گولڈ والا واں توں۔ لتھ لے کر میرا بھائی۔ تے گل ایہہ وے کہ میں ایہی یعنی کہ کہواں گا، ہن ایہہ کالو نوں ہونا چاہیدا کہ اپنی زبان چ مٹھاس لے کے آوے، شیریں لب لے کے آوے، تے مٹھے کول 10,000 نہیں چھڈا سکدا۔ چھڈا لے گا۔ ایہدے چ اینی کپیسٹی نہیں ہے۔ یار، اوہ تے وڈا بندہ وا، معاف کرن والا وا، اوہ ویسے ای چھوٹے بھرا نوں 10-20 ہزار روپیہ ویسے ای دے دیوے۔ پیار نال مٹھے۔ چل پیار نال کہہ، منا۔ دل بناؤ بھا جی، ہو گیا سودا۔ منا، منا۔ مٹھا بھائی، میرا شہزادہ ویر، میرا وڈا بھائی، مٹھا پوریا، ساجد مٹھا پوریا، میری جان۔ ناظرین، اپنا خیال رکھنا۔ یار بھا، تسیں دل بناؤن ڈئے تسیں۔ بگ ریسپیکٹ مٹھے۔ مٹھے، تیرے ورگا شہزادہ بندہ کوئی نہیں ہے یار۔ دل ڈھاہ، او دل ڈھاہ، ٹھہر، ٹھہر۔ اوئے، او بھائی، ٹھہر جا۔ اللہ پاک تینوں سلامت رکھے مٹھے، تینوں رب نے بہت دینا وا۔ یار، اللہ تعالیٰ ذات تہانوں وی دیوے۔ تسیں تاں کہیا سی میں تیرا سوچدا، کوئی فیصلہ کردا۔ بہہ تے جا، بہہ جا۔ سچے ای آ کچھ نہ کچھ۔ واہ واہ۔ کچھ نہ کچھ۔ ضروری نہیں، صرف 3 مہینے پچھے چلا جا توں مٹھے۔ توں یار جان دے، تینوں اورے پھڑا۔ مٹھے یار، اورے پھڑا، چابی پھڑا۔ یار، آہ کم۔ اوئے، اک منٹ، اوئے، اک منٹ۔ پیسے سینڈ کیتے آ۔ چل کوئی پیسے سینڈ کیتے۔ پیسے سینڈ کرتے، واپس لے لے۔ تیرے بارے کوئی سوچیا، کی سوچیا میرے بارے؟ ہاں سوچیا۔ او یار، ہتھ لے کے گھر چل گئی یار۔ ویکھیا نا، ہجے فیصلہ میں کیتا ای نہیں۔ فیر میں ای بھونکن ڈیا وچ۔ بیٹھو بھا جی، بیٹھو، گل پوری سن لیا کرو مٹھا جی۔ چولے ماردا پیا وا۔ اوہناں نے ایویں نہیں، اوہ کوئی بھا جی بڑے نرم دل بندے، فیصلہ اوہناں نے سوچی گل۔ چابی تیرے کول آ؟ اوہدے کول آ۔ چابی تیرے کول آ؟ ہاں جی۔ توں کنے دی لینی اے؟ 90,000 دی۔ تیرے 90 آ گیا؟ ہاں جی۔ تے لڑائی کاہدی آ ہن؟ کوئی لڑائی نہیں، بس ختم۔ گل کرن والی کر۔ مٹھے، ایہی سوچ کے میں چھوٹے بھرا نوں دے دتا۔ او بھیڑیا، 10,000 روپے دی گل کرن ڈیا، پتہ نہیں رب نے تینوں کنے 10 دینے آ۔ چودھری بندہ وا، پتہ نہیں کنا کچھ تینوں دینا، توں زیادہ دور نہیں، صرف 3 مہینے پچھے چلا جا، تینوں پتہ لگ جاؤگا اپنا۔ نہیں، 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 3 مہینے نہیں، چودھری انور دا صاحبزادہ۔ یار، توں میری گل سن، 90 دے کے میں چودھری انور دا صاحبزادہ ہون ڈیا، توں لکھ دے، مینوں کھچ کہہ لیا کر توں یار، ٹھیک آ؟ میں چوڑ واں، میں ذلیل آں، میں لکھ دے اوئے۔ اوئے، چابی نہیں ملنی مٹھے، چابی نہیں ملنی ہیگی تینوں۔ گڈی نوں میں لاؤن لگا جا کے۔ اک منٹ ٹھہر جا اوئے، اک منٹ ٹھہر اوئے، اک منٹ۔ میں مکونے پچا دینی آ ہن۔ یار، توں ناجائز ای ڈرامہ لاؤن ڈئی یار۔ ڈرامہ لاؤن ڈئی۔ 10,000 نال کی ہون لگا وا؟ 10,000 فیر مرن لگا توں؟ نہیں، مرن لگا 10,000 نال توں؟ مرن لگا۔ اللہ نے تینوں گڈی دے دتی تے ہور پتہ نہیں کی۔ یار، تینوں گڈی کیوں سرے اکھاں چ آؤن ڈئی گڈی؟ تہاڈے گڈی کیوں آؤن ڈئی اکھاں چ؟ آہ وی لے جا، آہ وی گھر لے اپنے لے جا، میں وی تیرے لے جانا۔ اوہ گھر تک۔ اے مٹھے، ہٹ جا، ہٹ جا توں۔ توں مر جانا میرے ہتھوں کسے دن، توں مر جانا۔ اوئے، اک منٹ اوئے۔ توں مر جانا میرے ہتھوں۔ جے پیو دا نا منہ نال گل کر، جے پیو دا۔ پیو دا۔ پیو دا بھا جی۔ بہہ، بہہ، بہہ۔ وی ہور آئن سٹائن سانے کیمیکل پا کے اوئے، اک منٹ ٹھہر جا، اک منٹ ٹھہر جا۔ یار، بہنا نہیں، چلیے یار۔ او یار، نہیں، نہیں۔ بہہ تے سہی یار مٹھے، بہہ کے گل کر۔ یار، ددھ سوڈا بنایا میرے لئی۔ او گل سن یار۔ اوہناں نے کوئی سوچی ہونی گل یار۔ توں کنے دی گڈی دینی آ؟ اچھے لوک نیں۔ لکھ دی بھاویں۔ توں کنے دی لینی اے؟ 90,000 دی۔ 90 تینوں آ گیا۔ ہاں جی۔ تے یار فیر ویکھ لے، چھوٹا ویر آ، بھرا وا تیرا۔ پتہ نہیں رب کیہڑے کماں چ راضی آ مٹھے۔ صحیح گل۔ میں ہن تینوں اک گل دساں، اللہ معافی دیوے، کہنا نہیں چاہیدا۔ میرا چھوٹا بھرا مینوں کہندا، "بھائی نے گڈی لینی اے میں۔" تے میں صرف سوچیا، میں کہیا، "یا اللہ، مینوں گڈی دے، میں ایہنوں دیواں۔" مینوں دے دتی، میں اوہنوں دے دتی۔ واہ، واہ، واہ۔ جدوں تسیں سوچنا ای آ توں۔ یار، میں تینوں گل دساں، توں صرف بھائی فیصل ایہہ کہ مینوں پانی دا ادارہ چاہیدا، تینوں دنیا دا آخری غریب لگوں گا۔ میری گل سن، میں اجے وی تیرے کول 2000 روپیہ لینا ای۔ کیہڑا؟ اوہ جیہڑا پچھلے بوتل تینوں میں پلائی، بوتل، اک منٹ۔ بوتل، ہاں۔ مٹھا جی، گل جگ جان دا بوتل پئی۔ اس توں بعد تینوں دوائی لے کے دتی۔ میں لکھنا کی چیز آ، میں گناندا نہیں یار، میرے ولوں نا۔ بیکری تے 2000 روپے۔ بیکری تے 2000 دتا جی۔ اوہ پیسے، اوہ تاں میں گنے ای نہیں گے۔ اوہ تاں میں گنے ای نہیں گے۔ ہور جدوں گھر اے، او مٹھے نا یار، میں تینوں اک گل دسنی، جدوں انسان صاحب حیثیت ہو جاندا اے، تے فیر بہت کجھ سوچنا پیندا۔ توں ایہی سمجھ کے چھوٹے بھرا نوں دے دتی۔ تے ماڑا سی، بھرا سی۔ ہن اوہ جیہڑی تیری، اوہ کنے ماڈل آ؟ اوہ 18 ماڈل۔ آہو، اوہ 18 ماڈل کیہڑی؟ آہو۔ ٹھیک اے نا میرا ویر، اللہ پاک مٹھے، جا یار مٹھے، قسم والی گل اے۔ جا، تینوں رب نے ان شاء اللہ تعالیٰ تینوں نا شہزادہ۔ کیا بات۔ آن والے وقت دا سپر سٹار مٹھا۔ رب نے ایہنوں اینا کو نوازنا ان شاء اللہ تعالیٰ۔ میری دعا وا مٹھے، جا۔ ہن ذکر نہیں کرنا، ہن تیری زبان توں زبان، دند توں دند نہ اترے۔ بس چھڈ دے، ایزی، کلیئر ہو گیا۔ صاحب دا صاحبزادہ وا۔ شہزادہ یار، میں کہندا چودھری انور دی خیر ہو گئی یار۔ واقعی یار، واقعی یار، کوئی اگر بھرا، سٹینڈنگ اوویشن ہونی چاہیدی مٹھے پوری دی۔ مٹھا پوری سچی مچی شہزادہ، اللہ ایہدی زندگی کرے۔ ایہو جیہی گل نا کہ کوشش کرو کہ بھین بھرا، دوست احباب اک دوسرے دے کم آؤ یار۔ صحیح گل اے۔ تے اجر اللہ نے دینا اے، بندہ نہیں اجر دیندا۔ صحیح گل۔ ٹھیک اے نا؟ ادھر دیکھو، صرف اک 10,000 دی وجہ توں اج باپ دا نام روشن ہو گیا۔ برادری دا۔ بندے دے سامنے چودھری انور ہوئی پئی اے۔ واہ واہ۔ بھاجی۔ صرف 10,000۔ چھڈ دے، چھڈ دے، چھڈ دے، چپ، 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 ایزی، ایزی۔ خوش رہ۔ بس، کئی 10 آ جانے آ۔ صحیح گل۔ ہن توں گڈی ماشاءاللہ تینوں 90 دی مل گئی۔ مل گئی بھائی۔ جیہڑی تیری 18 ماڈل 70، اوہ 20,000 روپے دی میں لے لئی ادھر۔ ہیلو بھائی۔ اوکے۔ ہاں۔ اوہدے کول 30,000 دی میں لینی آ۔ نہیں، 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 میری گل اوہدے نال 20,000 دی ہوئی۔ ہو گئی، ہو گئی۔ کتھے ہو گئی گل یار؟ آلریڈی ہوئی اے، میرا لین دین۔ او میرا لین دین اوہدے نال یار، چھڈ دے یار۔ توں کاہتوں لینی؟ توں کاہتوں لینی اوہدے نال؟ میں ہن، میں نہیں کچھ، میں کاہتے آیا کرنا؟ توں اپنی گڈی تے آ، کار تے۔ یار، اک تاں توں تے پاگل ایں، تینوں کاہتوں دئیے یار؟ بھاجی، اک منٹ۔ چل جا، کم کر۔ 20,000 دی کہ اوہ 40، 42 the market. 45,000 دی۔ میری گل تے سن لو نا، اوہدا میرا علیحدہ سیپریٹ گل آ۔ اوہ چھڈ دے۔ ایزی۔ 25 بعد چ دینا سی۔ نہیں، نہیں، بے انصافی کر دے۔ اوہنوں وچارے نوں ہتھل کرتا، اوہدی اوہنوں کاہتوں ہتھل کرتا؟ چابی دے دتی۔ اوہنوں 90,000 روپیہ نہیں دتا؟ تے اوہنے اللہ واسطے دتی، اللہ واسطے دتی۔ اگوں نہیں لینی گڈی اوہنے؟ لوے، لوے، تھوڑا روپیہ وا، لوے۔ ایہنوں کاہتوں سنان ڈیا؟ سانوں کاہتوں سنان ڈیا؟ اگے دی گڈی مل ای جانی اے، اینا میرا کیتا۔ کالو، اک منٹ، پہلے 10 سیکنڈ پہلے تیرے کی ریئیکشن سی؟ بھرا میری آئی۔ توں نہ گلاں، نہ معاف کر، نہ کردا۔ نہیں، نہیں، ایہہ فیر کیہڑی گل ہوئی؟ چابی پھڑا دے۔ اوئے، اوہ گل مک گئی نا مٹھے۔ گل میری جان۔ نہیں، چل، گل اوئے گل تھک کے نہیں چٹی دا مٹھے۔ نہ توں سٹار بنے، میں تیرا دیندار آں۔ بہہ، سٹار ایں، بہہ، چھڈ دے، چھڈ دے، ایزی، ایزی۔ میں یار، کالو، بہہ کے گل کرو۔ اوئے ہو گئی یار گل بات۔ بہہ کے گل کرو۔ یار، اک منٹ کاکا، او بھائی۔ او یار، اک منٹ، اوتھے ای بہہ اپنی جگہ۔ کی کہہ، میں لڑائی کرا کے آیا ہن؟ چھڈ دے یار، چھڈ دے۔ میں تینوں کہن ڈیا۔ لیکن نا، میں لت تے لت انج رکھ لا جیویں شمع سویٹ والے دا منڈا وا۔ شمع سویٹ والے آپ نہیں رکھدے ہونے۔ اچھا بھاجی، میری گل سنو، اج دے ایس پروگرام چ کنے سبق سی۔ وڈے نوں چھوٹے نال کنج پیش آنا چاہیدا، آپس چ اتفاق سلوک کداں رکھنا، اور کسے دی 45، 40 والی شے 20 چ کداں لینی۔ اوہی تے میں کہندا۔ اپنے گھر نوں کنج سیانا رہنا، ایہہ وی ایس پروگرام۔ تہانوں اس چیز دا سبق۔ اگلے دی منجی کداں ٹھوکنی آ، اگلے نوں پھٹیک کداں پاؤنی، اگلے نوں کھچ پونا کداں، اگلے نوں غیرت کداں لیاؤنی، ایہہ وی اج دے سبق آموز سیگے۔ صحیح گل۔ ریسنا پن کیہنوں کہندے آ، اج دے اس پروگرام چ بھائی فیصل نے بڑھ چڑھ کے اوہدے تے روشنی پائی اے۔ او یار، کاہدے توں؟ میری جان، اک منٹ ٹھہر۔ بھاجی، 45 والی گڈی اے۔ اوئے، اک منٹ ٹھہر جا، کن چ برکی نہیں پاندا۔ اوہنوں وارے چ تی، اوہنے 90 دی دتی آ۔ مینوں وارے چ سی، اوہدے کول میں 20 دی لئی آ۔ یار، یار، رکو یار، چلی جاندے۔ چولاں ماردا یار، پر کرا دیو یار۔ پر کراؤ، چلیے۔ ہن اوہ گڈی دا ذکر نہیں چھیڑ۔ یار، توں شیوا جی راؤ آ، ایں گھماؤندے آ۔ جیہڑا وی گڈی میں جو مرضی کراں۔ یار، روپئیے دے کے خریدی، او روپئیے دے کے خریدی اوہنے، اللہ واسطے لئی۔ 90,000 منہ تے ماریا۔ مٹھے نا، آن والا وقت ان شاء اللہ، میں تینوں کہن ڈیا واں، میرے ویر دی سپر ہٹ فلم ہونی اے۔ بہہ جا ایتھے۔ بہہ جا، بہہ جا، چودھری انور صاحب دے صاحبزادے۔ لو جی، ہن بھاجی، جتھے مٹھے نے قربانی دتی اے، میرے ذہن چ اک ہور بھلا آ گیا وا۔ ہاں۔ سلمان بھاجی کول وی اک موٹر سائیکل کھلوتی اے۔ ہاں جی، بھائی۔ 24 ماڈل آ۔ 24 ماڈل۔ مٹھے نوں اوہ لے دئیے یار آپاں۔ مٹھے پوریے، توں کنے دی لینی اے، دس؟ جان حاضر اے مٹھے واسطے بھرا۔ کنے دی لینی اے؟ واہ، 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 واہ۔ سلمان، ہور کنے دی لینی گڈی، دس؟ 1,10,000 دی۔ ہاں جی سلمان صاحب، تسیں کنے دینی؟ بھائی، 24 ماڈل اے، 1 لکھ دا۔ 24 ماڈل آ، کنے دی دینی، توں دس نا۔ مارکیٹ پرائس دیکھ لو اوہدی۔ مارکیٹ پرائس نہیں، توں دس کنے دی دینی اے۔ یار، اوہ بھرا وا میرا، ایہہ چ نو ڈاؤٹ بھرا وا۔ 1.50 دی ہے۔ 1.50 دی ہے۔ نہیں، نہیں، 1.50 نوں چھڈ دے بھراوا، میری وی 1.35 دی سیگی۔ اوئے۔ مارکیٹ دے وچ میری سنو گا، میرے کتے مارکیٹ بینر لگے وی بڑے نیں ایتھے۔ اسیں مارکیٹ جا سکدے آں۔ یاری دوستی نبھائی، تسیں وی نبھاؤ۔ لت تے لت آ کے ایہہ ویکھ ایہدا۔ یار، اوہ ماڑا بندہ وا، دیکھ، توں مطلب گڈی والا صاحب۔ لت لا دا، ایہہ رکھیں جیویں کراٹے کلب پایا توں یار۔ اوئے، اک منٹ ٹھہر جا، اک منٹ ٹھہر جا۔ توں کنے دینی؟ کنے دی؟ بھاجی، ڈیڑھ ڈوڑھ کو دی ہے، 1.40 دی دے داں گے۔ 1.40 دی۔ مٹھا جی، 1.40 دی تسیں لینی گڈی؟ 1.12 دی، بس۔ 1.40 دی۔ نہیں، 1.12 دی۔ نہیں، نہیں، ایہنوں گل نوں ایتھے ای کلوز کر دیو۔ ٹھیک اے نا؟ نہیں، آہ کیہڑی گل ہوئی؟ ہاں۔ تے میری واری ہن کرو نا، چھڈ دے، چھڈ دے، او چپ، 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 او کرو نا میری واری ہن۔ ہن نہیں کرنا، ہن کدھر گئے؟ نہیں، ہن لے کے دیو۔ بہہ جا یار۔ میری 1 لکھ 35 دی، 90 دی بنا تی، اودوں کیوں چپ تے، اوہ بس، تینوں وارے چ سی۔ سٹار ہن نہیں کہنا۔ تینوں وارے چ سی تے توں دتی، نہ دیندا۔ تیرے کوئی سنگ چ۔ تیری 90 چ کڈھا تی اے، شکر۔ کڈھا تی، ہن کہیا وی، اوہناں کوئی سوچیا ہی ہونا، ہن نہیں سوچن ڈیا۔ نہیں، تیرے کوئی کن پٹی تے بندوق رکھی سی، گن پوائنٹ تے لئی آ اوہنے۔ توں سابے سی اے، سابے سی اے تاں۔ تسیں کامیڈی نہیں سکھی وی 25 سال توں، لٹیرا پن سکھیا وی کداں کسے لٹنا۔ توں لٹیرا سکھیا۔ پہلاں چلی نہیں، گھر کھڑی ہوئی اے 3-4 ہزار کلومیٹر۔ اوئے گل ایہہ اوہی جیہڑے شاپر نیں لتھے؟ ہاں جی، اوداں ہی۔ شاپر سناؤن ڈیا وا۔ 1:30، 1:30 دی۔ 1:30 دی۔ چلو بھائی، فیصل دی گل تے فل۔ نقصان، مٹھا بھرا وا، نقصان آ۔ نہیں، مٹھا بھرا کر، نقصان پورے کر لا۔ بھرا جے دل منے گا کہہ رہی تے لعنت پا ساڈے تے۔ اوئے گل سنو، 90 توں ادھروں لیا وا، 90 توں ادھروں لیا وا۔ باقی 50 کولوں پا لے، 1:40 دی لے لے، کیہڑی ٹینشن اے یار؟ میں کولوں ہی پاؤنا اے، میرا کتے گلا نہیں لگن ڈیا۔ او توں 3 مہینے صرف پچھے جا، تینوں پتہ لگے، چھڈ دے۔ یار فیر 3 مہینے بعد گڈی لے لیو، میں کتے بھتے نہیں لیندا پھردا، محنت نال کماؤنا میں۔ تے اوہ بھتے لیندا وا؟ چلو۔ اسیں بھتے لئے آ؟ گل سنو۔ امیرا گڈی 32 لکھ روپیہ ایس ٹائم مارکیٹ چ مل رہیا۔ تے جداں سانوں پتہ، 10 لکھ تسیں استاد دا دینا، جدوں فائل لبھی سی سب توں ماڑا منہ تہاڈا لگنا سی، اوتھے بہن سی جیویں سیڈ سانگ کراؤن ڈئے کتے۔ 8 لکھ تسیں استاد دا دینا ساڈے۔ پتر، 24 لکھ روپیہ دتا گن کے، ایہہ گن کے۔ ہاں جی۔ امیرا ہیگی 24 دی۔ ہاں جی، 32 دی ہن ملنی، اوہ 30 سیگی۔ اودوں فائل نہیں سی۔ مائی باپ کہہ کے پیر چم کے 8 لکھ دی ڈس پا کے۔ اوہنے نہیں تینوں لٹیا، اوہنے نہیں تینوں لٹیا۔ لٹیا، تسیں لٹوایا مینوں۔ فیر استاد نوں وی تسیں لٹوایا وا فیر، نہ مندے۔ نہ مندے۔ بھاجی، میری گل سنو۔ ایڈی کیہڑی ٹینشن؟ ہن اک بندے نوں گڈی مل گئی، اک کولوں چل گئی، اوہدی کھلوتی آ، اوہدی وکانی آ۔ اوئے سوکھا وا، گھروں کنا سوکھا۔ اللہ نے کلٹس دتی اے دبئی۔ او تے توں نہیں سوکھا؟ تن چار ولے آ، پتہ نہیں کنے کو۔ او معافی دے دے مینوں، نیب نہ پوا دیں۔ او کچھ وی نہیں اے، اللہ وی۔ والد صاحب، اچھا اک منٹ یار، تیرے والد صاحب کول کار ہے نہیں گی؟ میرے والد صاحب کول سینٹرو آ۔ ہاں تے فیر جیہدے والد صاحب کول کار ہووے، سوکھے نہیں ہوندے؟ اوئے گل سن، تے تیرے بچے جیہڑے آ، اوہناں دے والد صاحب کول کار نہیں ہیگی؟ کیہڑے؟ تیرے بچیاں کول۔ دس یار، میرے بچے، او یار، گل ساڈے دی کوئی گل کر آپاں۔ آہو یار، اوہناں نے 60 سال اوہناں نے جاب کیتی، اوہ گڈی نہیں رکھ سکدے؟ رکھ سکدے، رکھ۔ 60 سال۔ دو 125 گھر کھڑے آ، کم والی دے منڈے نوں 125 لے کے دتا ایہناں نے۔ کم والی تے۔ اوئے، او توں اینیاں گڈیاں کی کردیاں؟ 125 وی اوہدے کولوں لے لیا، 90 ہزار دی 70 وی لے لئی اے۔ اوئے بکواس نہ کر اوئے، چولاں ماردا پیا اوئے۔ جی۔ یار بھائی، ایہہ کم والی دا منڈا نہیں، ہور آ اوہ۔ اچھا۔ اوہ ہور آ، چھڈ دے۔ بہت اچھے۔ لیکن جو وی اے نا، ساڈے چوں سب توں زیادہ خطرناک بندہ اوہ ایہہ کریکٹر ہیگا۔ صحیح گل اے۔ ایہہ گل انج دی کردا اے کہ بندے نوں اگلے دن لگدی سمجھ کہ یار کوئی میری بے عزتی جیہی ہو گئی۔ میں چھڈ تیاں، میں اج توں بعد کوئی ایسی ویسی گل۔ لیکن ہن بھاجی انصاف دا ترازو ایہہ اے کہ سلمان نے دبئی چ ریال کمائے، فلیٹ اپنا، یار، دو تن ولے اپنے آ، دو تن ولے ایتھے۔ او نہیں بھائی، اوئے اللہ معاف کرے، ولا کنے دا پتہ تینوں ولا؟ کلٹس توں پہلے ایہدے کول ویگن آر سی، ویگن آر توں پہلے روبیکان سی، فیر GLI سیگی، ہائیس آ کول گڈی آ، ایہہ تن 125 دی بیٹھ کے کھلوتے یار، سیٹ۔ یار، 10 سال محنت کیتی، 12 سال، اینا کو تے سسٹم۔ مدینہ ٹاؤن دے وچ 3 کروڑ روپے دا گھر اس بندے دا۔ اچھا یار، ہن توں اوہدے چ کی چاہنا فیر؟ یار دیکھ لا، مٹھا بھرا وا، لت لت کدھر رکھی، لت لت رکھی۔ بھرا وا یار، تسیں 1:40۔ اچھا، ہن کنے دی لینی اے؟ او توں کنے دی لینی اے؟ کنے لینی اے؟ مٹھے، مینوں گل کر۔ اوئے دس کنے دی لینی؟ اوئے گجر یار، گجر۔ سر، گل کردا واں۔ گجر فل پا دے۔ کہ مٹھے نے انتھک محنت سلمان لئی کیتی، اوہدے چینل نوں لے کے تریا، شو کیتا، دن نوں آواز ماری، دن نوں آیا، رات نوں ماری، رات نوں آیا۔ اوہ گڈی کھلوتی گراج چ، اگلے سال اوہدی قیمت ہور گھٹ جانی۔ گڈی انج شو روم توں نکلدی اے، 20 ہزار گھٹ جاندا۔ گھٹ جاندا۔ آہو۔ مٹھا بھرا وا، سانوں چاہیدی، 1 لکھ 10 ہزار روپے دی گڈی دیو جی۔ چلو جی۔ اک منٹ۔ جاؤ یار۔ مٹھے، توں دس۔ ایہدی گل تے فل پا تے۔ کنے دی؟ 1 لکھ 10۔ پر گجر نے کہہ تا، 1.15 دی کہہ دے۔ تسیں بھاویں کنے دی دینی؟ ہاں جی، نہیں، ہن بندیاں دی گل ہوئی بھائی سلمان۔ بھائیاں دی گل ہو گئی۔ بھائیاں دی، گجر دا ہن۔ ویسے ہی لے لے یار، ویسے۔ او نہیں، نہیں۔ چلو بھائی، اٹھو، گاڈی۔ اوئے نہیں یار، اوئے انج ہوندا وا، انج ہوندا وا، بھلا ہوندا۔ یار، اچھا، دس توں کنے دی لینی اے یار؟ کنے دی دینی توں؟ کم از کم وارے چ کنے؟ بھاجی، 1.40 دی اے، چلو تسیں 1.38 کر لو۔ 1.38۔ بھرا وا۔ چلو ٹھیک۔ وڈا۔ مٹھا جی، نہیں، اوئے نہیں اوئے۔ پیا وا، ایہہ نہ کہہ پیا وا، ایہہ نہیں کہنا۔ ہن گل پتہ کی آ، مٹھا ساڈا ویر آ، میرا بھرا وا۔ گل جے تے مینوں وڈا سمجھدے او تسیں۔ چلو۔ میں سچی مچی میں سی بھائی یار کہ بلو۔ ٹھیک اے جی۔ میرے بھرا چار ایتھے وی بیٹھے، گھر وی ہے، چار بھرا، بھرا سمجھدے۔ گل جو میں کہہ دینی، اوہ تے مک جانی گل میرے۔ مک جانی اے، اوکے کرو، ڈن کرو۔ مٹھے، کنے دی دینی؟ کم از کم وارا ضلع چ چلو آ۔ بھاجی، جڈا تسیں ایموشنل کرتا نا، 1.35 دی کر لو۔ لیکن جو میں کہنا توں بولن والی، تینوں قسم لگے جے توں بولے۔ ہاں۔ ٹھیک اے؟ مٹھے نوں وی پچھ۔ لو جی مٹھا جی، اوکے۔ بیانہ سینڈ کر اوہنوں۔ ڈن۔ کر دے مٹھے بھائی۔ کر دے، کر دے۔ سوچ کے ہی کہیا تینوں۔ بھاجی، تسیں 90 ہزار روپے سینڈ کر دے، جیہڑا توں پایا۔ بیانہ کر دے نا، جیہڑا آیا اوہی کر دے۔ مکرے نہ۔ میں زندگی چ سچی مچی کوئی نہ کوئی، کہندے نیں کہ کچھ ایسا سٹینڈرڈ چارٹرڈ تے۔ سٹینڈرڈ چارٹرڈ تے کر۔ کچھ ایسا کم لازمی کیتا۔ مطلب، بھائی فیصل۔ بیانہ وا، ایہہ بیانہ وا۔ Okay, okay. نہیں، وڈے نے جو کہہ تا۔ میں زندگی دے وچ کوئی ایسا کم ضرور کیتا کہ مینوں ایڈی اچھی ٹیم ملی، ایڈا اچھا، سچی مچی۔ جنے وی ساڈے دوست بیٹھے نیں، شیراز بھائی نیں، حاجی صاحب نیں، آف کیمرا ٹیم۔ جنے وی اینی کو میرے نال محبت کردے، میں سچی مچی بڑا خوش نصیب انسان آں۔ کردے کردے میں خوش نصیب انسان آں کہ مینوں اینی محبت ملی۔ عزت کردے نیں تہاڈی۔ میں اللہ دا وی جنا شکریہ ادا کردا واں، گھٹ اے کہ میرے عیباں تے پردے پا کے میریاں اچھائیاں سامنے رکھیاں نیں۔ ایہہ رب دا شکر اے۔ ہاں، ہو گئے؟ آ گئے بئی؟ وچ فون نے کنے کم خراب کرتا۔ اک منٹ۔ نہیں، ہلے نہیں ملے۔ فون کٹ دے نا۔ اک منٹ، آخری آ ویکھ۔ 90 کریں پورا۔ ہیلو جی۔ ٹھیک اے بھا جی، سٹینڈرڈ چارٹرڈ تے۔ اک منٹ، میں حاجی صاحب نوں فون کردا۔ کدھر فون گھر کرن لگا؟ آؤ، اوہناں نوں پچھ لین دو نا، کر دین۔ ہلے یار، پوری پیمنٹ لے لو پہلے، فیر فون کر دینا۔ نہیں، بھائی فیصل نے کہہ تا اوہ۔ السلام علیکم۔ پچھ لو، پچھ لو۔ نہیں۔ پاپا جی، اوہ ذرا ڈرائنگ روم چوں نا 70 باہر کڈھا دینا۔ اوہ کپڑا کپڑا پایا نا سائیڈ تے۔ اوکے، چھڈ دے، اوہ چھڈ دے، چھڈ دے۔ لے لاں گے، نس چلی اے کتے؟ یار، کی ہو گیا؟ تینوں یقین نہیں اپنی گڈی تے؟ نس چلی اے کتے؟ کی کردا ہوندا؟ نہیں، تہاڈی گل تے مل پاؤن ڈئے۔ ایڈاں کیہڑی گل؟ تینوں ہن کنے پیسے آ گئے؟ 90 آ گئے۔ 90 بیعانہ آ گیا۔ ہن تینوں وارے کنے چ آ؟ ہن میں 1.38 کہیا سی، چلو 1.35 کر لو۔ میں ہن کی کر لاں ہور؟ لیکن 1.40 توں شروع ہوئے آں۔ جو میں کہہ دینا نا، میں کہیا آمین آ، آمین، آمین۔ اوکے ہو گیا، ویری گڈ، اوکے۔ 1.30 دینا وا۔ اس توں گھٹ سانوں نہ تینوں نقصان ہووے بہتا، نہ نقصان۔ لو جی۔ میرے بھرا، اللہ پاک تہانوں ساریاں نوں خوش رکھے۔ آمین۔ 1,30,000، 90 تینوں آ گیا وا۔ لو جی۔ مہربانی۔ تے 40,000 روپیہ تینوں دے کے اپنی گڈی لے جا۔ چلو جی، چلو۔ بہت خیال اپنا خیال رکھنا۔ ہمیشہ اگر کوئی ایسی ویسی گل ہوئی، اسی تہاڈے اگے پیش کرنی اے جی۔ اوکے بھا جی، کاپی میری وی منگوا۔ کاپی کوپی اوہ تیرے کول آ جائے گی، ٹینشن نہ لے۔ چنگا، چنگا۔ میں جانا، کاپی جانے میں لئی آ۔ اللہ حافظ یار۔ اپنا خیال رکھنا۔ تے 40,000 روپیہ دے کے تسی گڈی اپنی امانت تہاڈی کھلوتی اے۔ 40,000 حاجی صاحب نوں پھڑا کے نا، ٹرانسفر لیٹر، ایہہ اوہ سارا کارڈ شارڈ گھر ہی اوہدا۔ اچھا بھائی، ٹھیک اے۔ ٹھیک۔ ناظرین، ایسے طرح اک دوسرے دا خیال رکھو، وڈیاں چھوٹیاں دا کوشش کرو، خیال رکھو، دوو گے محبت تے محبت ہی ملے گی۔ بالکل۔ خوش رہو، آباد رہو۔ Thank you. مٹھے دے کے نا ہن میرا ویر گڈی لے لئیں یار، ایویں لڑائی پائی ہوئی۔ توں جیہڑا کہن ڈیا سی، ایہنے کوئی سوچیا ہونا وا۔ اوہ مینوں کی پتا سی، نہیں سوچیا۔ ہاں، سوچیا سی۔ اودھروں 90 دی میری گڈی دواتی، ایدھروں 1,40,000 دی مینوں دواؤن ڈئے، 40,000 میں ہور اوہنوں 1,30,000 دوانے۔ تینوں کداں پتا سی اوہناں نے کچھ سوچیا؟ کی سوچیا؟ ہاں، سوچیا سی۔ دوواں پاسوں تیرا فائدہ ہو گیا نا۔ بہت ماشاءاللہ۔ میں کہنا کہ چھڈ گلاں تے ایدھر، ایدھروں جیہڑی 70 وچ نا 90,000 دی، اوہ چوں مینوں نکر والی دکان بچی آ۔ ایہدے کولوں میں 1.30 دی لے کے نا، گانہہ میں 1 کروڑ کنے دی ویچنی آ، اوہ چ مینوں پلاٹ لبھ جانا۔